السلام علیکم ویرو۔ اج میرے نال بڑے ہی خالص تے سچل ویر میرے، جنہاں تے میرا بڑا مان ہے، ویر سمی تے ویر سلیم سپا۔ ایہہ میرا وی مان نیں تے ساڈی پنجاب نیشنل موومنٹ دا وی مان نیں۔ اج اسیں گل بات کراں گے، موضوع جیہڑا لکھیا ہے اوسے مطابق اوہدے وچ ایہہ ایڈ کر لو کہ میرا کوئٹہ نہیں بلکہ کراچی وچ پنجابی اور پشور وچ پنجابی۔ پشور تاں حالانکہ پنجاب دا ہی شہر سی، پر بہرحال اج کل جیہڑا پشور ہے اوہدے وچ پنجابی کنج رہندا ہے تے ساڈے لاہور وچ سندھی، بلوچ تے پشتون اوہ کنی کو آزادی نال رہندا ہے۔ اس مدے تے اسیں گل کراں گے۔ اس توں علاوہ ہور وی موضوعات تے گل کراں گے جیہڑے نکے موٹے آندے جاندے رہندے نیں لائٹر نوٹ تے۔ جیویں آہ چن جیہڑا اوہناں زبردستی چڑھایا ہے، اوہدے تے وی پچھاں گے۔ ویر سمی دی کافی نالج ہے مذہب دے حوالے نال، تے پچھنے آں کہ ویر کوئی فتویٰ چن والیاں تے۔ چن چڑھا دتا جی، جنہاں نے چڑھانا سی اوہ بہت چر دا چڑھا رہے نیں، ہن فیر چڑھا دتا اوہناں نے جنہاں نے چڑھانا سی۔ دیکھو نا، 11:30، رات 11، 11:30 اناؤنس کر رہے نیں۔ تے اصل تے زبردستی ہے نا، جدوں زبردستی تسیں چن وی کتے پنجابی دا نہیں سی؟ نہیں، چن دیکھو نا، پوپلزئی تے میں لکھیا۔ جی، جی، جی۔ سپرا صاحب کی کہہ رہے؟ میں کہیا چن پنجابی سی یا نیلا سی؟ ہاں، نہیں، چن جیہڑا ہے نا، اوہ جنہاں نے چڑھایا، میں کہہ رہیا سی۔ جی، جی۔ اوہ جنہاں نے چڑھانا سی، چڑھا دتا نا۔ مقصد ایہہ کہ اوہناں نے تے ہمیشہ چڑھانا ہوندا ہے زبردستی، کیونکہ دیکھو، تسیں اصل چ گل دیکھیے نا، تے جنے وی مسلم کنٹریز نیں یا نان مسلم کنٹریز دے وچ جیہڑے مسلمان رہ رہے نیں، اوہ جیہڑا لونر جیہڑا، مطلب، جیہڑا ایئر اپنا چلدے نیں، منتھ چلدے نیں، اوہدے وچ اوہ لوک کئی جیہڑے نیں، میجورٹی کنٹریز دی ایسی ہے جیہڑی کہ سعودی عرب دے نال اپنے آپ نوں الائن کر کے عید یا رمضان جیہڑا ہے اوہ مناندے نیں۔ اور بہت سارے ایسے کنٹریز we نیں جیہڑے کہ، ملک ایسے نیں جیہڑے کہ اپنے جیہڑا لوکل یا ریجنل جیہڑا اوہناں دا اوتھے جیہڑا چن جس تاریخ نوں چڑھدا ہے، اس دے حساب نال چلدے نیں۔ اور کچھ ایسے نیں جیہڑے اوہ اپنے حساب نال، مطلب، میجرلی دو جیہڑے نیں اسیں، ہاں، تیسرے اوہ نیں جیہڑے کہ ٹرکی نوں فالو کردے نیں۔ میں اوہ لسٹ دیکھ رہیا سی اج ہی، بڑا حیران ہویا کہ ٹرکی نوں وی کئی، یعنی، جیہڑا کی اوہناں the hero ساڈے اج کل ایہناں نے اوہنوں پاپولر کیتا ہے، کی ناں ہے اوہدا؟ ارطغرل کے، کی ناں، پورا ناں ہی نہیں آندا۔ ارطغرل۔ اوہ کئی ارطغرل نوں فالو کردے نیں، مطلب ٹرکی نوں فالو کردے نیں۔ تے پاکستان دا جیہڑا اوہدے وچ لسٹ دے وچ ایسی کہ پاکستان، ایران اور اس طرح ملٹیپل ادر کنٹریز جیہڑے نیں اوہ فالو کردے نیں اپنے ریجنل اوہدے تے کہ جدوں اوہناں نوں چن دسے گا تاں اوہنوں جیہڑا ہے مطلب اس دن اناؤنس کردے نیں۔ تے ہسٹوریکلی تسیں دیکھو کافی سالاں توں نا پشتوناں دا ایہہ سی کہ پشتون اپنے آپ نوں، کیونکہ اچھا ہاں، افغانستان جیہڑا ہے اوہ سعودی عرب نوں فالو کردا ہے۔ افغان گورنمنٹ جیہڑی تسیں لسٹ چیک کرو گے نا، پچھلا ریکارڈ we check کر کے دیکھو، افغانستان جیہڑا اوہناں کنٹریز دی لسٹ which آندا ہے جیہڑا کہ سعودی عرب دے نال اپنے آپ نوں الائن کردا ہے۔ جدوں اوہ سیلیبریٹ کردے نیں، اودوں ہی اناؤنس کردے نیں۔ تے جیہڑے پاکستانی فیڈریشن دے وچ جیہڑے فاٹا دے علاقے اور ایون پشتون ایریاز دی جیہڑی میجورٹی جیہڑے علاقے نیں، جنوبی پشتونخوا یا شمالی پشتونخوا دے، اوہ پٹھان نیچرلی یار الائن کردے نیں اپنے آپ نوں افغان نیشن نال یا پٹھاناں نال یا افغانستان دے نال۔ تے ایہدے وچ مطلب میں تاں سمجھدا ٹھیک ہے، کردے نیں، مطلب اوہ کھلم کھلا کہندے نیں کہ اسیں جیہڑا اوہناں دے نال، اسیں اک افغان نیشن آں۔ دیکھو نا، جتنے وی اوہناں دی نیشنلسٹ پارٹیز نیں، ایون اوہناں دی، میں تہانوں عرض کراں کہ تسیں چیک کر لو، کلپ پیا ہے قاضی حسین احمد صاحب دا، اوہ کہندے نیں، اور اس طرح دوسرے وی، اوہ کہندے نیں کہ اسیں افغان ہاں، بعد دے وچ کچھ ہور ہاں۔ تے اوہ اپنے آپ نوں اوہدے نال جوڑدے نیں۔ سر، بنیادی اک سوال ہے نا، مطلب تسیں ویکھو، چن دا رولا جیہڑا صرف عید اور رمضان دا ہی کیوں پیندا؟ مطلب ایہہ کدی وڈی عید دے چن تے نہیں رولا پیا، کدی رمضان شریف دے چن تے، اپنا محرم دے چن تے یا 12 ربیع الاول دے چن تے، ایہہ صرف اس مہینے تے، دو مہینے تے کیوں مطلب زیادہ کنٹراڈکشن آ جاندی ہے؟ جیہڑی وڈی عید ہے نا، اوہدا تاں چن جیہڑا ہے، میرا خیال اوہ ڈیسائیڈ ہو جاندا ہے چھوٹی عید دے نال ہی نا، ڈیز جیہڑے نیں اوہدے، اوہ متھ لیندے نیں۔ جیہڑا رمضان دا تے ایہدا چن ہے، اوہ باقاعدہ یعنی اوہ چن دیکھ کے عید منائی جاندی اے نا، مون سائٹنگ دے اتے، یعنی جیہڑا کریسنٹ جیہنوں کہاں گے، اوہ جدوں ویکھدے نیں نیکڈ آئی نال، تاں اوہدا علماء کرام ایہہ کہندے نیں کہ بھئی اوس دن اسیں فیر اوہ اناؤنس، مطلب اوہ ہوندی اے عید یا رمضان دا دیہاڑ شروع ہوندا اے شام نوں۔ صحیح۔ ایہہ رمضان اور ایہدے چھوٹی عید دے حوالے نال اس طرح اے میرا خیال۔ تے افغانستان دے نال جیہڑا بیسک گل میں ایکچولی جیہدے نال تہانوں لیانا چاہ رہیا ہاں، ایہہ وے کہ پشتون یا پٹھان جیہڑا اے، اوہ مناندا اے اپنے افغانستان دے نال، اپنی الائنمنٹ دکھاندا اے۔ اور افغانستان دی ایہہ سعودی عرب دے نال، اوہناں کنٹریز they وچ جیہڑے کہ سعودی نوں فالو کردے نیں۔ ہن ایس دفعہ جیہڑا اے، ایہناں نے دیکھو نا، اوہناں نوں کافی دیر ویٹ کیتا، دیکھیا کہ اوہ کی اناؤنس کردے نیں۔ جدوں اوہناں نے اناؤنس کر دتا، مگر اوہناں نے کہیا ٹھیک اے، فیر اسیں وی۔ اوہدا کلپ وی دیکھو، اوہدے وچ پیا اے، تسیں عام وائرل ہویا پیا اے، جیہڑی کمیٹی دے وچ اک عالم بیٹھے نیں، شاید اہل حدیث دے نیں یا پتہ نہیں کیہڑا سکول آف تھاٹ اے، جی، اوہ کہہ رہے نیں کہ یار کی کریے، تاں زبردستی والی گل اے، اسیں کی کر سکدے آں، جس طرح اتوں حکم آیا اسیں کر دتا اے۔ دیکھیا تسیں کلپ؟ فون کر رہے نیں۔ اور ایہہ کہہ رہے نیں کہ اسیں اوہناں دے نال یونٹی وکھانی اے۔ جی، اوہ یونٹی دکھا رہے نیں اپنی افغانستان۔ ہاں جی، تے اوہ یونٹی اپنی افغان قوم نال یا افغانستان نال وکھاندے نیں۔ تے ایہہ جیہڑا اے، جیہڑی سٹیٹ جیہڑی اے، اوہ جدوں اوہدیاں جیہڑا مڈھ اے، اوہدیاں جیہڑیاں فاؤنڈیشنز نیں، اوہ جدوں کلیئرٹی دے اتے بیس نہیں کرن گیاں۔ اکثریت جیہڑی اے، اکثریت اقلیت نال یونٹی وکھا رہی اے۔ ہاں، کیسی مزے دی گل اے، مطلب کیسی سواد والی گل اے کہ اکثریت جیہڑی اے، اور اوہ اکثریت ویٹ کر رہی اے کہ اودھروں اناؤنسمنٹ ہوئے گی تاں اسیں کراں گے۔ تے ایہدے وچ ایہہ وے کہ میں کہہ رہیا ساں کہ جیہڑیاں لائناں انساناں دیاں کھچیاں ہوئیاں نیں قوماں نوں ونڈ کے، اقلیت نوں فالو کر رہی اے۔ اوہ قوماں سب کجھ ملن دے باوجود اوہناں نوں معاشی طور تے دوسریاں قوماں دے جیہڑے شیئرز نیں اوہدے وچوں اوہناں دے حصے توں وی ودھ کے دین دے باوجود، جس طرح سندھ اور بلوچستان، اپنا سندھ اور پنجاب دے وچ اے، چھوٹے توں چھوٹا اور وڈے توں وڈا کاروبار کون کر رہیا اے؟ پٹھان کر رہیا اے۔ اور ایون بلوچستان دے وچ وی اسے طریقے نال اے۔ تے ایہہ دین دے باوجود اوہ راضی نہیں ہو رہے۔ اوہناں دی روز نویں ڈیمانڈ ہوندی، اور ایہہ تے بہت پرانا اوہناں نے اپنا اک پائپ لائن چ رکھیا ہویا اے کہ اسیں جیہڑا، تے ایہہ ہوندا اے کہ تسیں جدوں اپنی جیہڑی سٹیٹ اے، اوہدی جیہڑی مڈھ اے، اوہدی جیہڑی مڈھ اے، اوہ سالڈ اوہدے اتے نہ رکھو گے اور اوہدے وچ ایمبیگوئٹیز ہون گیاں، تے ظاہری گل اے فیر اوہدے وچ ایسے گروپس ہوندے نیں، ایسیاں جیہڑے ہوندے نیں کہ جیہڑے اپنے اوہنوں جاندے نیں کہ کس طریقے نال اسیں کیش کرانا اے۔ تے میرا ایہہ خیال اے کہ اوہ بڑا سوہنا جاندے نیں، اوہ بڑا do more دا مطالبہ وی سیانیاں قوماں دا مطالبہ اے نا۔ سوری؟ جیویں امریکہ کہندا سی، جیویں امریکہ سانوں کہندا سی نا، do more, Pakistan نوں کہندا سی۔ ہاں، مطلب میں اوسے طرح ایہہ پنجابیاں نوں کہندے نیں do more. جی، جی۔ مطلب پنجابی جیہڑے نیں، دیکھو نا، سندھی فیر وی کتے نہ کتے سیانیاں نالوں، سیانیاں سندھی کتے نہ کتے ڈاڈھیاں قوماں دا مطالبہ، سیانیاں نالوں ڈاڈھیاں قوماں دا مطالبہ زیادہ۔ ڈاڈھیاں وی نیں، ڈاڈھیاں وی نیں، ڈاڈھیاں۔ بالکل، بالکل۔ ہاں جی، اوہ سندھی فیر وی کتے نہ کتے دیکھو، اج کل نا اوہناں دے کافی سارے گروپس بنے نیں جیہڑے پیپلز پارٹی جنہاں نوں پیٹرنیج کردی اے، اور اوتھے سندھ دے وچ جیہڑی سیٹلمنٹ ہوئی اے، خاص طور تے اربن ایریاز دے وچ، اوہ اوتھے اپنا اک قسم دی رٹ اسٹیبلش کرنا چاہ رہے نیں کہ اسیں ایتھے، حالانکہ سندھیاں دے ہتھوں وی دیکھیا جاوے گیم اس طرح نہیں اے، کیونکہ سندھی وی اپنی زبان اور کلچر توں اس طریقے نال، اس طرح نہیں جس طرح کہ اک زمانے چ جے سندھ ہوندا سی یا اک زمانے چ جس طرح اسیں دیکھدے آں کہ سندھی نیشنلزم دی اک شکل سی، اوہ اتنے، مطلب، اوہناں سٹرانگ نہیں رہے۔ لیکن ایہدے باوجود پنجابیاں نوں کئی درجے بہتر طریقے نال اپنی گل نوں منانا، کرانا، کرنا اور منانا جاندے نیں۔ اور اوہناں دی، یعنی دیکھو نا، تسیں وائرل کلپس دے وچ دیکھو کہ پشتون اوہناں دے اگے سوری کر رہے نیں، مطلب، مختلف جگہ دے اتے۔ بے شک جس طرح وی سوری، اسیں اس بحث نہیں جاواں گے کہ اوہ جھوٹی یا اک پولیٹیکل قسم دی اوہ، یعنی اوہ کی کہندے نیں، ڈپلومیٹک قسم دی سوری اے، لیکن اوہ کردے نیں۔ اور بلوچاں دے سامنے تے پٹھاناں دا جرات نہیں کہ بلوچاں، کیونکہ اوہ بلوچستان دے وچ بلوچ جیہڑا گروپ اے، اوہ بہت سٹرانگ اے اور بہت، یعنی اوہدے وچ سانجھ اے، ماشاءاللہ۔ تے ہاں، مطلب جاندے نیں، بلوچ وی جاندے نیں کہ کی ہو رہیا اے، لیکن کیونکہ اوہ ظاہری گل اے اپنے اوہدے وچ مسئلے چ پھسے ہوئے نیں۔ تے لیکن پنجابیاں دا بہت ہی بھیڑا حال اے۔ دیکھو کہ ایتھے مطلب میں سوچ رہیا ساں کہ ایہہ ہن عید دا اناؤنسمنٹ ہو رہیا، ادھی رات توں بعد یعنی ایہناں نے جا کے کیتا اے۔ تے چلو جیہڑا تے ریلیجس رائٹ سائیڈ، رائٹسٹ جیہڑا مائنڈ سیٹ اے، اوہ تے پنجاب چلو خاموشی نال کر لئے گا چپ چپیتے۔ جیہڑا لیفٹسٹ اے، اوہ کوئی نہ کوئی کریٹیسزم اوہناں نوں آئے گا، کوئی گل ٹردی اوہناں نوں، جس طرح وائرل ہوندی اوہناں دیاں گلاں جیہڑیاں اوہ کردے نیں مختلف، یعنی پروگریسو ہون دے دعوے کر کے پنجاب دے وچ، اور اس طریقے نال فیر اوہناں نال سانجھ وکھاندے نیں۔ یعنی پنجابی قوم دا سوال کدی ایہناں نے نہیں چایا۔ ایہہ میں ایہناں دی رتیاں دی گل کر رہیا کہ ایہناں نے پنجاب دے وچ پنجابی زبان نوں کدی وی اس طریقے نال، اس زور نال جس طرح چاہیدا اے کہ اوہدے حق دی گل نہیں کیتی، پنجاب دی ونڈ دے خلاف گل نہیں کیتی۔ لیکن جدوں اس طرف جان، مطلب جیہنوں کہندے نیں کہ گیلریز واسطے پلے کرنا بہت سوہنا جاندے نیں اور اوہناں نے ہمیشہ اوہناں دی گل کیتی۔ لیکن ہن ایس موقع تے ایہہ سی نا کہ اوہ کہندے کہ نہیں یار، ایہہ اس طرح نہیں ہونا چاہیدا، ایہہ تسی جیہڑا اتنی دیر نال اناؤنس کر رہے او اور کوئی کریٹیسزم آندا اوہناں نوں، کوئی گل ہوندی، کسے نے، تسی دیکھ لو، خاموشی اے سوشل میڈیا دے اتے۔ تے میں ایہہ سمجھدا کہ ایتھوں اگر مطلب اسی دیکھیے، بڑی گل جی۔ رتے ہون یا ساوے ہون، اوہ دوویں جیہڑے نیں، اوہناں دی جیہڑی ایہہ گائیڈ لائن یا انسپریشن، اوہ تاں باہروں ہی اے۔ اوہناں دی پسند ہی باہر اے اوہناں دی۔ اور رتیاں دی پسند وی آؤٹ سائیڈرز نیں ہمیشہ توں، تے ایہہ جیہڑا ارطغرل مافیا اے، ایہناں دی انسپریشن تے لائکنگ we باہروں ہی ہوندی ہمیشہ۔ ایہہ سیلف پیٹی دے مارے اپنے وچوں تاں کسے نوں اس لائق ہی نہیں سمجھدے۔ اوہ کالیا سمجھدا بھئی اسی تاں بس شودر ہاں۔ ٹھیک اے۔ تے اوہ جیہڑے نیں، اوہ اتے نیں۔ حتیٰ کہ ایتھوں تیکر کہ مذہبی طبقہ جیہڑا اے، اوہ شاید ایرانیاں نوں تے عرباں نوں اپنے توں وڈا مسلمان خیال کردا اے۔ تے ایہہ اس توں بعد میرے خیال چ ہور کوئی جیہڑی گل خلاف اسلام وی نہیں ہو سکدی۔ ایہہ والی انڈرسٹینڈنگ اے۔ تے ایہہ سوچ لینا علماء توں لے کے اک عام مسلمان تیکر کہ جی اتھوں جو آئے گی لائن، اوہ ہی اصل اسلام ہوئے گا۔ تے ایہہ سارا، ہاں۔ ایہہ دیکھو ہن مطلب اصل وچ فیتھ اور ہر چیز نوں سائیڈ تے رکھ کے میں اصل چ قومی سوال دے حوالے نال اگر اسی ایہنوں دیکھیے نا، یعنی پاکستانی اسٹیبلشمنٹ ولوں طالبان نوں کتنی سپورٹ رہی اور کہیا گیا جی ایہہ تے، اور جیہڑے پشتون نیشنلسٹ سی، اوہ تے ایہہ وی کرٹیسائز کردے سی کہ ایہہ پاکستان جیہڑا اے کر رہیا اے کہ افغانستان نوں اک پنجواں صوبہ بنان دی کوشش کر رہیا اے۔ اتنا زبردست کرٹیسزم ایہناں نوں جاندا سی۔ تے ایہدے باوجود، اتنا کجھ انفلوئنس ہون دے باوجود، تسی دیکھو کہ ڈیورنڈ لائن جیہڑی اے، اوہنوں انٹرنیشنل بارڈر طالبان نے وی نہیں منیا۔ چیک کر کے دیکھ لو۔ ایہہ اوہناں دا بہت وڈا اک اپنے، یعنی اوہ کہہ لو کہ اپنی قوم دے نال اک بہت وڈی وفاداری اے۔ ساڈے ایتھے نہ رائٹ the تے نہ لیفٹ the, ایہہ دوویں ہی مطالعہ پاکستانیت دا شکار نیں۔ ایہناں نوں اپنے قومی سوال دا بالکل احساس نہیں کہ اسی جیہڑا اے، اسی اپنے رائٹ نوں نہ ودھ نہ گھٹ، کہ کس طریقے نال اوہدی گل کرنی اے۔ جدوں وی اسی اپنے رائٹ دی گل کرن دی کوشش کردے ہاں تاں کی گل ہوندی اے اگیوں کہ تسی اینٹی پاکستان ہو، اینٹی اسلام ہو، حالانکہ اوہدا اسی عین اسلامک اور عین پاکستانی آئین دے مطابق گل کر رہے ہوندے ہاں۔ لیکن کیونکہ اوہ اک اتنے انڈر پریشر نیں، بڑے بڑے ایتھے دانشور جیہڑے بنے پھردے نیں، اوہ کہندے کہ دیکھ لو نا، ہن آہ سارے محمود و ایاز اکٹھے ہوئے کھلوتے نیں اوہدے تے، فلسطین دے اتے۔ سپرا صاحب۔ عمار سپرا صاحب۔ آ گیا، آ گیا۔ اچھا۔ اوہ جیہڑے سارے دے سارے تسی فلسطین دے مدعے تے دیکھ لو، لیفٹ لبرل ہوئے یا مذہبی ہوئے، اوہ سارے دے سارے ایس ویلے کوئی اونج رون پٹن پائی کھلوتا اے، کوئی 5 لکھ بندہ جہاد واسطے بھیجن نوں تیار اے، اناؤنس کر رہیا اے۔ تے اوہ دوویں طبقے ہی۔ ہن سوچن والی گل ایہہ کہ فلسطینی مامے دے پتر نیں ساڈے۔ اودوں جدوں ساڈے اپنے بندے لاہور چ 50 پنجابی ایہناں ماریا، ایہہ ایہو لبرل سن جیہڑے ایہہ کہندے سی جی رٹ آف the state جیہڑی اے اوہ قائم کرنی ضروری اے۔ ہاں، بالکل۔ جے تاں نیاں اندر موجود اے ساڈے، اوہ وی اسرائیل وی فیر ریاست اے، رٹ آف the state تے فیر اوہناں وی قائم کرنی نا، ایہہ اک جیہی گل کرنی چاہیدی۔ اوتھے رٹ آف the state نہیں آندی، اوتھے راکٹاں دے حملے وی ہوندے نیں، ایہناں کول تاں راکٹ نہیں تے ایہہ تاں ڈنڈے ہی ہوندے نیں۔ اوہناں کول راکٹ وی نیں، اوہناں کول لیٹسٹ ویپن وی نیں، سارا کجھ ہے۔ ہیں جی، اوہ سویلین آبادیاں تے حملے وی کردے نیں۔ تے اوتھے تے بڑا رونا پاؤندے نیں سارے، تے جیہڑے گھر دے بندے ماردے پئے نیں، اوتھے ساڈا ہے ای کوئی نہیں۔ اوہ ٹھیک اے، اوہ تاں اک مسلک اے، وکھرا مسلک اے ساتھوں، تے اوہ ٹھیک اے، مردے رہن، یا ایہہ کہ مذہبی لوک نیں تے مردے رہن۔ لبرل واسطے ایہہ وے۔ ہاں۔ سپرا صاحب، سپرا صاحب کجھ ساڈے کول شاہ جی کہندے نیں ایتھے پنجابی چ نا، ساڈے کول کہ جی اسلام جیہڑا نا، اسلام جیہڑا دوجے دے گھر ای چنگا لگدا اے۔ میں کہیا سر، ساڈے نا پنجابی دے وچ کہندے نیں نا کہ اسلام جیہڑا دوجے دے گھر ای چنگا لگدا اے، اپنا گھر ٹھیک کرنا جیہڑا نا اوہ نہیں چنگا لگدا۔ ہاں جی، ہاں جی۔ بالکل۔ ہاں، صحیح گل۔ ایہہ ساڈا قومی المیہ اے، اور خاص طور تے پنجابیاں دا المیہ اے۔ اسی بالکل وی اپنی نہ مٹی نال جڑت کرنے آں، نہ اپنے گھر نال جڑت کرنے آں، نہ محلے نال، نہ شہر نال، نہ صوبے نال۔ اسی پٹھے ای جمے آں، مراسی دے بال وانگ اسی پچھاں نوں آ رہے آں۔ اسی باہروں گھر نوں آنے آں، وی اوہ پٹھے تے اسی جی پاکستانی آں۔ باہروں پچھدے۔ فیر کوئی پچھے وی کیہڑے پراونس، فیر صوبہ دسن گے تے فیر ٹردے ٹردے گھر تیکر آن گے۔ ایہہ کمپلیکسز نیں جیہڑے سر سید احمد خان توں ٹرے تے اوہناں سائیڈ لائن کر دتا بلھے شاہ نوں، اوہناں سائیڈ لائن کر دتا وارث شاہ نوں، اوہناں شاہ حسین نوں پاسے کر دتا، اوہنے میاں محمد بخش نوں پاسے کر دتا، اوہ ست صوفی پاسے کر دتے اوہناں۔ اوہ تے میزائل دا ناں رکھ دتا ابدالی۔ تے فیر عید وی اوہناں دی چلے گی نا۔ ہاں، اوہ غریب جیہڑا ابدالی، غوری۔ مینوں گل چیتے آ گئی ہاسے والی۔ اوہ غریب جیہڑا کہندا سی وی غوری آیا جے، اوہ غریب ڈانگاں کھا کھا کے گھر چلے گئے، غوری کوئی نہیں آیا۔ جی ہاں۔ غوری اوہناں تے بھاویں چھڈیا جائے، باہر نہیں جاندا غوری۔ باہر نہیں، باہر غوری اصل غوری بنیا ای ایتھوں واسطے سی۔ ہاں، اوہ غوری توں ایہو کم لینا چاہندے نیں جیہڑا غوری ایتھے کر گیا سی۔ جی ہاں، جی ہاں۔ دیکھو نا، تسی کدی سنیا کہ دنیا دے وچ کسے قوم تے حملہ ہویا ہووے تے اوہناں نے حملہ آور نوں سیلیبریٹ؟ ہاں جی، ہاں جی، سپرا صاحب، سپرا صاحب۔ جی۔ جی، جی، جی۔ جی، سلیم صاحب۔ جی سر، تسی گل کر رہے سو حملہ آور دی۔ نہیں، کرو، کرو، مکاؤ۔ ہاں، میں کہہ رہیا ساں کہ دنیا چ کسے قوم دا تسی سنیا اے کہ سر، میں تاں ایہہ گزارش کر رہیا ساں وی مطلب جیہڑے ساڈا مطلب پنجابی اے، اسی پنجابی میرے خیال نیشنلزم دی اسی اجے، جی، جی۔ بالکل، بالکل، بالکل صحیح، صحیح۔ جی، جی۔ سندے پئے آں سپرا صاحب، کری جاؤ گل۔ کرو، کرو، تھوڑی ڈیلے نال آواز آ رہی، کرو گل۔ سپرا صاحب پتہ نہیں چپ کر گئے۔ اوہناں دا میرے خیال کتے جی سر، تسی کیری آن کرو، کیری آن کرو تسی۔ نہیں، نہیں، اوہ نا، میرا خیال اے کہ اوہ سگنل دی وجہ توں نا، اوتھے لیٹ پہنچدی۔ آواز آ رہی سر؟ ہاں، آ رہی، آ رہی۔ آواز آ رہی سر؟ آواز نہیں۔ ہاں، آ رہی، آ رہی۔ آواز آ رہی اے، آواز؟ جی ویر، آ رہی۔ میں سر اوہ گزارش کر رہیا سی، میں کہ جی، جی، میں سر گزارش کر رہیا چلو ویر، تسی گل جاری رکھو، ویر سلیم دوبارہ آندے نیں۔ تے اوہ میں گل ایہہ کر رہیا سی کہ دنیا چ اس طرح نہیں ہوندا کہ جنہاں نے حملہ کیتا ہووے اوہناں نوں سیلیبریٹ کیتا جاوے، اوہناں نوں چک کے نا سر تے بہایا جاوے۔ تے ہر اک مطلب جیہڑا اے قوماں جیہڑیاں نیں اوہ جیہڑا اے مطلب کلیرٹی نال چلدیاں نیں۔ ایہہ جدوں تسی کلیرٹی نہیں ہوئے گی اور تسی اک ایڈ ہاک بیسس اتے فیصلے لیندے ہو تے اوہدے وچ فیر اس طرح ای ہوندا اے کہ چیزاں جیہڑیاں نیں نا، اور اک نوں تسی ٹیکنیکل پرابلم ہو رہیا تھوڑا جیہا نا۔ جی، جی۔ کوئی مسئلہ۔ جی سپرا صاحب، کرو، کرو گل۔ میں اک سر گزارش کر رہیا سی، میں کہ ساڈا سر پنجابی جیہڑا اے نا، اوہ اجے مطلب نیشنلزم نوں بلکہ پوری ابتدائی سٹیج تے اے، اجے چنگی طرح سمجھیا وی نہیں اے۔ لیکن میری ایہہ اپروچ ہے کہ پوٹینشل ساڈے کول بہت زیادہ ہے، اوہنوں پراپر جیہڑی ہے گائیڈ لائن یا پراپر جیہڑا اس نوں لے کے اگے چلن دی جیہڑی ہے نا، اوہ بہت زیادہ ضرورت ہے۔ تے اور ایہہ مطلب موومنٹ جیہڑی ہے تھوڑی جیہی جیہڑی لاہور توں وی کڈھن دی لوڑ ہے، کیونکہ لاہور وچ جیہڑی موومنٹ ہے اوہ بعض دفعہ تہانوں پتہ ہائی جیک وی ہو جاندیاں نیں چیزاں۔ تے اوہنوں میرا خیال ہے جیہڑا نا لوکل سطح تے جیہڑا نا مزید اگے لے جان دی ضرورت ہے، کیونکہ اوہ جیہڑا نیلا حملہ ہے اوہ مطلب زیادہ اس سائیڈ توں ہی ہو رہیا ہے۔ لاہور تاں بڑا دور ہے اس حملے توں اجے، تے ساڈی سائیڈ توں، جھنگ والی سائیڈ توں ہی کر کے مطلب اوہ زیادہ جیہڑے نا چیزاں آ رہیاں نیں۔ اس واسطے مطلب اسی وی ایتھے کوشش کر رہے سی، جھنگ وچ بہہ کے وی اسی کوشش کر رہے ہاں کہ جیہڑے جس طرح شاہ صاحب نے گل کیتی ہے کہ صوفیاء جیہڑے ہن اوہناں نوں سائیڈ لائن کر دتا گیا۔ اسی ہن اپنے مطلب جھوک پنجابی دے ذریعے کوشش کر رہے ہاں کہ جیہڑا ساڈا صوفیاء دا پیغام ہے اوہ عام لوگاں نوں ایتھے سمجھ نہیں آیا، نہ عام لوگاں تک پہنچایا گیا ہے۔ تے اس نوں جیہڑا ہے اک پراپر پلیٹ فارم دے ذریعے سیاسی جیہڑی ہے سٹرگل، اوہدے نال نال جیہڑی کلچرل لیول تے یا لٹریچر لیول تے وی سٹرگل دی جیہڑی ضرورت ہے، اس جیہڑا عام بندے نوں جیہڑا ہے نا اس نوں صوفی دا پیغام پہنچایا جائے، بلھے شاہ دا، وارث شاہ دا یا شاہ حسین دا پیغام پہنچایا جائے۔ اور جدوں اوہ پیغام جیہڑا ہے اس بندے نوں ڈیفینیٹلی سٹرائیک کرے گا، کیونکہ تسی اج ہی ویکھ لو نا، جیہڑا ساڈا اج وی اک پنڈ دا بالکل ان پڑھ مطلب عالم ہے یا ان پڑھ مولوی ہے اور مسجد وچ اوہ جمعہ پڑھاندا یا خطاب کردا ہے، اوہدا وی جیہڑا خطبہ ہے اوہ میاں محمد داؤد صاحب دے بغیر نہیں ہوندا۔ اوہناں دے بغیر جیہڑا ہے ساڈے اج دے پنڈ دے مولوی دا وی خطبہ جیہڑا ہے اوہ مکمل نہیں ہوندا۔ اور اوہ جیہڑی چیز ہے اس دے وچ اثر ہے اور عام آدمی نوں سٹرائیک کردی ہے۔ تے میرا ایہہ جیہڑا اپروچ ہے کہ اس چیز نوں جیہڑا نا لوگاں تک یا عام لوکائی تک پہنچان دی لوڑ ہے، اور اوہ چیز ڈیفینیٹلی جیہڑی ساڈی پنجابی نیشنلزم سٹرانگ کرے گی اور اس نوں اگے لے کے چلے گی۔ سندھ وچ وی تسی ویکھو نا کہ اوتھے مطلب باقی چیزاں دے نال نال جیہڑا ہے مطلب حضرت سرمست یا شاہ عبداللطیف بھٹائی دا جیہڑا کلام ہے یا اوہناں دی جیہڑی ایگزسٹنس ہے، اس نے وی مطلب سندھ نیشنلزم نوں بہت زیادہ مضبوط کیتا باقی چیزاں دے نال نال۔ تے اس تے وی میرا خیال ہے سٹرگل جیہڑی ساڈی پولیٹیکل ہے، اوہدے نال نال سانوں اس فورم تے وی کم کرنا۔ ہاں، بالکل، اوہ شیخ ایاز یا شاہ لطیف ہون، تے اوہ بالکل اوہناں زبان نال جڑت رکھی۔ زبان بنیادی رکن ہے نیشنلزم دا۔ تے بڑا ضروری ہے۔ میں پچھلے دناں کوئی بندہ اوتھوں، اوہ فیک آئی ڈیاں جیہیاں، فیک ہی اوہناں دی تحریک ہے تے فیک ہی آئی ڈیاں نیں۔ آکھے جی، جھنگ جیہڑا ہے اوہ سرائیکی اوتھے بولی جاندی۔ میں کہیا، ایہہ دعویٰ توں ملتان بیٹھا یا کراچی بیٹھا کیتی جانا ہے؟ میرے نا شاہ جی دو تن ذاتی اس سوال تے دو تن میرے ذاتی خیالات ہن۔ اک تاں مطلب تسی جھنگ جیہڑا ہے نا، اگے تاں پنڈی بھٹیاں توں شروع ہوندا سی تے جا کے اوہ خانیوال دے لاگے تک جاندا سی، جیہڑا جھنگ ڈسٹرکٹ ہے۔ ہن خیر اوہدے دو بن گئے چنیوٹ، لیکن سانوں تاں تسی چونکہ جھنگ ہی ضلع گننا ہے سارا، چنیوٹ تے جھنگ۔ تسی کسے بچے کولوں، اک کامن بچہ جیہڑا عام ہے، اس کولوں وی پچھو گے نا تے اوہ شاید سرائیکی دا ناں ہی نہیں جاندا ہوئے گا، یا جیہڑا ہے اوہدا کوئی تصور ہی نہیں ہوئے گا کہ مطلب زبان ہے یا اسی جھنگ والے سرائیکی ہاں۔ ہاں، البتہ اوہ جے دسن نا کہ بلکہ تسی جھنگ دے ادیب حلقہ جیہڑا ہے، کسے وی جیہڑا کوئی ریزنیبل ادیب ہے، ریزنیبل شاعر ہے، ریزنیبل لکھن والا ہے، ریزنیبل پڑھن والا ہے، تسی کسے بندے توں وی گل کرو گے، اوہ بالکل ڈینائی کرے گا کہ نہیں، we are Punjabi. کوئی وی نہیں۔ مطلب، ہاں، البتہ ہر جگہ تے اوتھوں MNA، Abida Hussain آن ریکارڈ ہے، کدی کسے نے سرائیکی سروکی یا ایون ملتانی اون نہیں کیتی۔ جی جی، ایون تسی سر اگے تھوڑا جیہا خانیوال چلے جاؤ نا، تے خانیوال وچ وی جیہڑا پراپر، میں چونکہ 6 سال اوتھے رہ کے آیا، اور خانیوال مطلب بالکل ملتان دی باؤنڈری تے، خانیوال والا بندہ وی تہانوں کدی نہیں کہے گا کہ میں سرائیکی ہاں۔ خانیوال دا بندہ وی جیہڑا عام آدمی ہے، ہاں، کچھ جیہڑے اوہ مطلب، جس طرح میں کہ دانشوراں دی گل کیتی، جیہڑے سستے دانشور نیں، اوہ اس طرح دیاں گلاں اوہ کر لیندے نیں یا اپنی اک اوہ ورتھ بنان واسطے کہ چلو ہور تے کوئی نہیں، سانوں کجھ نہ کجھ جانے گا تاں کوئی صحیح، اسی اک نواں سٹنٹ کھڑاں گے تاں کوئی نہ کوئی ساڈی پہچان تاں بنے گی۔ اس طرح the issue تاں ہو سکدا ہے، لیکن کامن مین جیہڑا ہے جھنگ دے وچ تسی آکھو جتنا جیہڑا ہے ادیب طبقہ ہے، عام آدمی ہے، کوئی مطلب شاعر ہے، لکھن والا ہے، پڑھن والا ہے، اوہ سیاسی جماعتاں ولوں، ریاست ولوں اور دو ریاستاں ولوں دکان لگی ہے تے اوہ فیر ہر کوئی اوتھے سودا ویچن اپنا پہنچ جاندا ہے۔ اچھا سر، اک ہور تہانوں مزے دی گل دساں کہ جی، مزے دی گل دساں کہ میں کافی میرا مطلب ٹائم گزریا ساؤتھ پنجاب وچ ہی۔ اوتھے اک تاں تصور جیہڑا ہے نا، مطلب سرائیکی اور پنجابی نالوں زیادہ جیہڑا ہے اوہ لوکل اور مہاجر دا ہے۔ خاص طور تے بہاولپور جیہڑا ڈسٹرکٹ ہے نا، بہاولپور ڈویژن جیہڑا ہے۔ ایہہ بڑا اہم نکتہ ویر، ایہہ جیہڑا تسی اتھے جیہڑا تصور، اتھے ہر اوہ بندہ جیہڑا آبادکار ہے اور 18 دی آبادکاری چ آیا ہے یا بندہ 47 توں بعد آیا، اوہ پنجابی ہے انہاں دے نزدیک، جیہڑا عام لوکل آدمی ہے۔ تے مطلب اوہدے وچ کوئی جیہڑا صرف لوکل ہے، اوہ بھاویں جھنگ دا ہے، بھاویں گجرات دا ہے، بھاویں جتھے، اوہ سرائیکی ہے۔ انہاں دے نزدیک پنجابی بندہ اوہ ہے جیہڑا انڈیا چوں یا مطلب مائیگریٹ ہو گیا یا آباد ایہہ رولا اصل چ بنیادی رولا ایہی ہے، مڈھ تے ایہو رولا ہے۔ جی، جی۔ اور میں ایہنوں ایویں وی سمجھ سکنا کہ ساڈے بزرگ دسدے نیں، میرے نانا جی جیہڑے سن، ایہہ آئے سن ادھروں نا، فیروزپوروں اٹھ کے۔ جی، جی۔ تے ایہہ رانے پھول خاں ہوری آئے سن، پتہ نہیں کرنال توں کہ کتھوں، تے ایہہ جدوں آئے ایتھے تے ایہناں نکائیاں دے خلاف سانجھ بنان لئی رانے پھول خاں نے میرے نانے نوں آکھیا کہ شاہ صاحب، ہم مہاجر ہیں، یہ مقامی ہمیں تنگ کریں گے، ہم اتحاد بنا لیں۔ ایہہ اک فطری جیہا خوف ہوندا ہے۔ اچھا، ایہہ ٹرم تسی شاہ جی اگے چلدے آؤ نا، ایہہ ٹرم اگر مطلب ایہہ جیہڑا بہاولپور ڈویژن ہے یا ملتان ڈویژن ہے، اوہدے وچ پنجابی اور سرائیکی دا ایہہ تصور ہے، لوکل اور مہاجر دے حوالے نال۔ اگے فیر جیہڑی اگلی بیلٹ ہے، جیہنوں اسی جٹکی بیلٹ یا جانگلی بیلٹ کہنے آں، اتھے ٹرم تھوڑی جیہی آ کے بدل جاندی ہے، اتھے جانگلی اور جیہڑا مہاجر ہو جاندا۔ اتھے ایہہ نہیں ہوندا کہ پنجابی سرائیکی ہے، اتھے کہ ایہہ جانگلی ہے، ایہہ مہاجر ہے، ایہہ جٹکا ہے۔ اوہ اتھے آ کے ایہہ ٹرم جیہڑی استعمال ہوندی زیادہ۔ اتھے کوئی جانگلی پنجابی لڑائی توں کہندے، ایہہ جانگلی جے، ایہہ مہاجر جے، اتھے ایہہ تصور آ کے بن جاندا ہے۔ جٹکی بیلٹ تاں سگوں بہت وڈی ہے، مطلب کتھوں شروع ہوندی ہے؟ ساڈے بہاولنگر توں شروع ہو کے تے چکوال تک جاندی ہے۔ چکوال تکر، ادھر دیپالپور تکر، ساڈے قصور دے نال نال ساری جٹکی بولی جاندی، جیہنوں اوہ جانگلی آ۔ دوسرا تسی زبان دی کہہ رہے سن، میں اگلے دن نا اوہ مطلب آرٹیکل وی لکھیا سی کہ ساڈے کول جیہڑا ہے سرائیکی بولی دا تصور جیہڑا اتھوں دا عام آدمی ہے، ساڈے عزیز وی ہن اتھے ریاست بہاولپور یا رحیم یار خان، اوہ اوہنوں کہندے ریاستی بولی۔ مطلب سرائیکی اتھے نہیں کہندے، ریاستی بولی۔ یا مطلب خواجہ غلام فرید دا اگر تسی، میں اگلے سلامت علی خان صاحب دی کافی سن رہیا ساں، انہاں نے کوئی 74 دی ریکارڈنگ سی پی ٹی وی دی نا، اوہدے وچ انہاں نے ایہہ نہیں کہیا سرائیکی کافی، اوہ ایہہ کہہ رہے ہیں کہ جی ملتانی کافی ہے یا ملتانی، مطلب اوہنوں لہجہ کہہ رہے ہیں یا لہندا لہجہ۔ اسی وی اج تک مطلب اوہ نہیں سنیا کہ ملتانی سنیے، لہندی سنیے یا ریاستی بولی۔ ریاست والے اج وی جیہڑے ریاست بہاولپور، جی، اوہ وی ریاستی کہندے نیں۔ ایہہ تاں ٹوٹل سر پولیٹیکل ایشو ہے، اور اس توں بعد پولیٹیکل توں بعد ایہہ میں جیویں پہلے کہ سستے دانشوراں the issue ہے کہ جنہاں دی دانشوراں دی روٹی روزی جیہڑی ہے اسے کم نال ہی وابستہ ہے کہ کوئی نہ کوئی جیہڑا ہے اوہ فساد وچ پائی رکھنا ہے۔ یا جیہڑے پولیٹیکل، پیپلز پارٹی دی سر، تھوڑی پیپلز پارٹی دی ہن مجبوری سر ایہہ ہے کہ پیپلز پارٹی نوں پتہ ہے کہ فرینکلی سپیکنگ کہ نواز شریف جیہڑا ہے اوہ پنجاب وچ سٹرانگ ہے۔ مطلب میں ذاتی طور تے اگر اوہنوں پسند کراں یا نہ کراں، لیکن ایہہ روز روشن حقیقت ایہہ ہے کہ جیہڑا ہے نواز شریف اس ویلے وی اگر اوہنوں اوپن کھیڈن دتا جائے تاں پنجاب وچ سٹرانگ ہے اور اوہ کلین سویپ کردا ہے۔ اچھا، پیپلز پارٹی جیہڑی، اوہنوں نظر آ رہا ہے کہ پنجاب جیہڑا ہے، مین پنجاب ساڈا ہے یا ساڈے جیہڑے وڈے شہر نیں، انہاں دے وچ تاں سانوں کجھ نہیں ملدا۔ ذہن انہاں دے اک ایہہ سائیڈ جیہڑی توڑ کے اتھوں اگر تسی 10، 15، 20 سیٹاں کڈھ کے یا علیحدہ صوبہ بنا کے تسی اپنی اتھے سٹیٹ قائم کر لو، صرف ایہہ انہاں دی جیہڑی ہے ذہن اختراع ہے یا شرارت ہے۔ دوسرا سر جیہڑا ہے، تسی اس ایریے چلے جاؤ تاں عام آدمی دی شاید صوبہ ضرورت وی نہیں ہے اور عام آدمی جیہڑا ہے اوہنوں شاید اس چیز دا احساس وی نہیں ہے کہ تسی ویکھ لو، اگر تہاڈا صوبہ سیپریٹ ہو جاندا ہے زبان دی بنیاد تے، تے تہانوں خانیوال توں اگے جانا اسے طرح ہونا جیویں تسی ڈیرہ بگٹی جانا۔ اتنے دے خوفناک اثرات ہون گے، جیہڑی نفرت جیہڑی اوہ پھیلائی جا رہی ہے یا پھیلے گی، کہ تہانوں خانیوال توں اگے جیہڑا اس پنجاب دا بندہ ہوئے گا، اوہنوں خانیوال اگے کراس کر کے، اور شاید لوگ اس چیز دا ادراک نہیں کر رہے کہ ایویں ہی محسوس ہوئے ڈیرہ بگٹی جانا ہے، تے یا جیویں تسی کوہلو جانا یا انہاں ریاستاں جانا، اتنا خوفناک تصور بننا ہے۔ فیر سر دوسرا ہے کہ اگر تسی ویکھو اتھے صوبہ علیحدہ بناندے نیں تے اتھے کون اقتدار چ ہوئے گا؟ کوئی لغاری ہوئے گا، کوئی مزاری ہوئے گا، کوئی قریشی ہوئے گا، کوئی دریشک ہوئے گا۔ اور جیہڑا جاگیردار دی جیہڑی نوکری ہے، اوہ انڈسٹریلسٹ دی نوکری نالوں ڈھیر خطرناک ہے۔ سرمایہ دار جیہڑا ہے، اوہ اگر نوکر نوں ماردا ہے تاں اوہنوں پیسے پورے دیندا ہے، تے جاگیردار جیہڑا ماردا وی ہے تے پیسے وی پورے نہیں دیندا۔ ایہہ شاید اتھے عام لوگاں نوں اتنا زیادہ احساس نہیں ہے کہ اس بنیاد تے اگر اسی صوبہ زبان دی بنیاد تے بناواں گے تاں کتنی اک نفرت پھیلے گی یا انہاں لوکاں واسطے یا ادھرلے پنجاب دے لوکاں واسطے کتنا خطرناک ہے۔ باقی پیپلز پارٹی دی تاں مجبوری ہے، انہاں نے تاں اپنی ایگزسٹنس جیہڑی ہے اوہدے واسطے کہ چلو کچھ نہ کچھ تاں سانوں ملدا رہے گا۔ ایہہ میرا پیپلز پارٹی اصل چ سودے بازی کر گئی ہوئی ہے۔ انہاں نون لیگ نوں پنجاب دے دتا ہے۔ اوپنلی ظاہر ہے اوہ کدی وی ایہہ ایڈمٹ نہیں کرنگے، لیکن حقیقت ایہہ وے کہ پیپلز پارٹی نے پنجاب جان بجھ کے ودڈرا کیتا۔ دیکھو نا، اک سیٹ سی جیہڑی کہ 54,000 ووٹ لے کے ہاردی سی پیپلز پارٹی۔ جی جی۔ ہن اوہ سیٹ تے ملدا 700 ووٹ۔ جی جی۔ ایتھوں کی ثابت ہوندا ہے کہ اوہ ووٹ سارے دا سارا پی ٹی I چ اسے وجہ توں چلا گیا کہ جیہڑی ایہناں مفاہمت دی سیاست بنائی نون لیگ نال۔ دوجا جیہڑا ہے، ایہہ نری پیپلز پارٹی نہیں، ایہہ سندھ دے کئی تھنک ٹینک جیہڑے نیں انہاں دے پلان دے وچ ملتان ہے سی۔ ایہہ جیہڑا اگانہہ تیکر، ایہہ بہاولپور تیکر ٹر آندے نیں، مطلب ٹٹے تتر طرح ودھے جان والی گل، اوہ اسے واسطے کہ زیادہ منگاں گے تے تھوڑا لبھ جائے گا۔ جی، ایہہ کچھ نہ کچھ۔ توپ دا لائسنس منگاں گے تاں پستول مل ہی جائے گا۔ ہاں، اوہ اس چکر چ نیں۔ ہور انہاں نوں سمجھ ہے وی ایتھے تن ضلعے نیں، تن ضلعیاں دے وچ وی ایہہ کتے وی انج نہیں آیا کہ اوتھے وی کوئی اصلوں ہی کوئی ادھروں نہیں بیٹھا اوتھے۔ سارے ہی ملتانی بولن والے نیں یا سارے ریاستی بولن والے اوتھے بیٹھے نیں۔ اور فیر ایہہ جیہڑا ہے نا، ایہہ ساڈے پرانے جیہڑے آقا سن نا ایہناں دے، جی جی۔ برٹش سامراج، ایہہ انہاں the agenda ہے۔ اور اوہ ایجنڈا اپنے تسلسل نال جاری ہے۔ مطلب، ہندوستان چ اوہ ایجنڈا مکمل ہو چکیا ہے۔ جی جی۔ ایدھر اوہ ایجنڈا باوجود مکمل نہیں ہو سکیا سی، لیکن ہن اوہ تیاری کیتی بیٹھے نیں۔ ہن انہاں سارے جیہڑے کی سٹیک ہولڈر سن، جیہڑے فیصلہ ساز سن سیاست دے وچ وی یا اسٹیبلشمنٹ کہہ لو، انہاں نوں اوہ تیار کیتی بیٹھے نیں کہ ایہہ کر جائیے اسی۔ ٹھیک ہے، ہن ایہہ ہوئے کھلوتے نیں وچوں، اسی جیویں پکھڑا اگیا ہوندا ہے، جنگلی بوٹی طرح اسی وچوں کھلو گئے ہاں تھوڑے جیہے، تے اوہ اک انہاں نوں کوئی گل ساڈے کول سچی آ گئی، تے ہن اوہدے توں انہاں نوں اک تھوڑا جیہا خوف ضرور ہوندا ہے کہ ایہہ سچی گل جیہڑی ہے، ایہہ عام پنجابی سمجھن لگ پیا، فیر گل کتے جائے گی۔ اصل ڈر انہاں دا ایہہ ہے۔ بالکل ہے جی۔ دیکھو نا، اسی تاں 1% وی نہیں آں۔ جی جی۔ 0.05% ہوواں گے اسی مشکل نال، 12 فیصد ہی نہیں بندی ساڈی جی۔ ہاں، تے ایہہ جے کوئی 5-10% نوں وی انڈرسٹینڈنگ ہو گئی تے انہاں نوں اوہدا ڈر ہے۔ جی، بالکل اسے طرح۔ اوہدے نال نون لیگ دے ہتھوں وی پنجاب نکل جائے گا، اوہدے پیپلز پارٹی دے ہتھوں تے نکلیا ہی ہے اگے ہی، پی ٹی I توں وی نکل جائے گا۔ جی جی۔ پی ٹی I تے سارو بس جوڑ جاڑ کے ایلفیاں شیلفیاں نال لگی ہے پی ٹی I وی۔ ایہہ تن جماعتاں نیں جنہاں دیاں واگاں جیہڑیاں نیں اوہ اسٹیبلشمنٹ کول ہوندیاں نیں، اوہ پلان اے، پلان بی تے پلان سی دے طور تے۔ جی جی، بالکل۔ 150 بندہ ہوندا جیہڑا انہاں دا، اوہ ساری گیم اوہدے ذریعے کردے نیں یا اوہ ہوندی ہے ساری۔ ہاں، بالکل اسے طرح۔ تے اوہ ویر سمی اودھر آنے آ وی اوہ ہاں جی، ہاں۔ ہاں، نہ، نہیں، میں تھوڑا جیہا چاہواں گا کہ ایہہ جیہڑی گل اپنا سپرا نے کیتی نا، تھوڑا جیہا ایہنوں تھوڑا ایلیبوریٹ میں وی اپنے اینگل نال کراں۔ اک ہوندی ہے، اجازت ہے؟ ہاں ہاں، پلیز۔ دیکھو، ایہہ جیہڑی اک ہوندی ہے پرسیپشن، اک ہوندی ہے ریئلٹی۔ سانوں نا جیہڑا غلط پرسیپشن ہے، اوہ چوں باہر نکلنا پئے گا۔ دیکھو، میں ایہدی مثال دینا بلوچستان دی یا پشتونخوا دی۔ بلوچستان دے وچ جیہڑے بلوچ ایران دے وچ یا افغانستان دے وچ وسدے پئے نیں، اوہ پاکستان دا جیہڑا بلوچستان ہے، ایہدے وچ اج آ جان نا، اوتھے چار پنج نسلاں توں جیہڑا پنجابی وسدا پیا ہے، جیہڑا اوتھے انہاں دی بولی جاندا ہے، اوہ سیٹلر کہلائے گا، اور جیہڑا بلوچ اج بارڈر کراس کر کے آئے گا، اوہ بلوچ لوکل اکھوائے گا۔ پٹھاناں دا وی ایہی ہے۔ ہن آ جاندے پنجاب دے وچ۔ پنجاب دے وچ جیہڑی لائن کڈھی گئی 47 دے وچ، اوہ پنجابی ادھر اودھر آئے گئے نا، اوہی نیٹو سن۔ میں اس بحث چ نہیں جاندا، اوہ غلط سی، صحیح سی، اوہ اک وکھرا ٹاپک ہے۔ بہت زیادہ گلاں ہو گئیاں نیں، اکیڈمیکلی بہت کجھ لکھیا گیا ہے۔ ریسنٹلی ڈاکٹر اشتیاق صاحب نے کافی اوہدے تے، جناح دے اتے بک وی لکھی ہے، اس توں پہلے وی، تے بہت بہت کجھ پیا۔ میں تاں ہن دی گل کراں گا۔ ریئلٹی ایہہ وے کہ پنجابی، اوہی جٹ، ارائیں، راجپوت، اعوان، گجر، سید، جتنیاں وی برادریاں نیں، اوہ پنج آب، چاہے اوہ اپنا پلینز ہون، چاہے ایہدے پلیٹو ہووے، چاہے ایہدا ہلی ایریاز ہون، اوہی برادریاں بیٹھیاں نیں۔ تے جیہنوں ساؤتھ پنجاب the term coin کر کے کہیا جاندا ہے، یعنی پنجاب دے ساؤتھ دے وچ اوہی جٹ، ارائیں، راجپوت، گجر بیٹھے نیں۔ اوتھے اصل چ ایہہ ہویا ہے کہ سیٹلمنٹ ہوئی ہے، ان چیکڈ سیٹلمنٹ ہوئی ہے۔ کیہدی؟ جی جی۔ سندھی، بلوچ، پٹھان دی۔ جی جی۔ اوہ سندھی، بلوچ، پٹھان جاگیردار جیہڑا کہ ایتھے کالونیلسٹ جیہڑے آئے، امپیریلسٹ آئے، چاہے اوہ مغل سن، چاہے اوہ انگریز سن، اوہناں دا پٹھو رہیا اور اوہنوں اوہدے انعام دے وچ اوتھے جاگیراں ملیاں۔ ایہناں دے وڈکے لے کے آئے سن پچھوں جاگیراں؟ ایہہ تاں جاگیراں ایہناں نوں ایتھے پنجاب دے وچ جدوں دیوان مول راج نے انگریزاں دے خلاف جنگ لڑی، پچھوں ڈیرہ غازی خان دے بلوچ پے گئے، ایدھروں ڈی I Khan دے پٹھان پے گئے، تے اوہناں نوں شاباش نہیں دینی سی ایہناں نے؟ ایہی احمد خان کھرل نوں شہید کرن والے کون لوک نیں؟ گیلانی اور ایہی قریشی۔ ایہہ نان پنجابی سیٹلرز ایتھے جاگیردار، سرمایہ دار بن گئے۔ ایہناں نے ریاست دے اتے وی پنجاب دے ذریعے حکمرانی کیتی، چاہے اوہ مرکز سی، چاہے اوہ پنجاب سی۔ گل ہی عام پنجابی دے حصے چ آندی رہی۔ ایہہ حکمرانیاں کردے رہے، چاہے تسی پہلے دن توں 47 توں چا لؤ تے گرمانی توں لے کے ہن تک بزدار تک کون لوک بیٹھے نیں۔ تے جیہڑی پرسیپشن ہے، اوہنوں سانوں ختم کرنا پئے گا، کیونکہ پرسیپشن کریئیٹ کیتی گئی ہے زبردست پروپیگنڈا دے ذریعے، چاہے اردو میڈیا سی، چاہے انگلش میڈیا سی، چاہے پورا فل فلیجڈ سو کالڈ سرائیکی میڈیا سی۔ روہی، وسیب، کوک، کسے اوتھے 24 گھنٹے اوہ پروپیگنڈا ہوندا ہے۔ اوہ پروپیگنڈے دے زیر اثر جیہڑا ساڈا پنجاب دا پنجابی کوئی وی لہجہ بولن والا، میں ذرا تھوڑا جیہا اوہ ملتانی لہجے چ، میں جمپل بلوچستان دی، میں اوہدے چ گل مہاڑ کریساں۔ بابا، جیہڑا اتھاں رہن والا پنجابی ہے ساڈا اتھاں ساؤتھ دے وچ، ڈیرہ غازی خان، راجن پور، چلو اساں ڈیرہ غازی خان، راجن پور دی نہ وی گل کروں تے ایہہ جیہڑا لیہ، بھکر، ایہہ جیہڑا اتھاں بہاولپور دا رہن والا ہے، ایہہ ساڈے اپنے لوک ہن۔ ایہناں کوں انڈر پریشر ایہناں نے مطلب آ کیتا، کیہدے ذریعے؟ ریاست دے، اک تاں جیہڑا ایہناں نے پروپیگنڈا کیتا اوہدے ذریعے بئی جیہڑا اودوں جیہڑا ریاست دے اوہ جاگیردار جنہاں نے ہمیشہ کالونیلسٹ دی سائیڈ گھن کے اتھاں زمیناں گھدیاں، آ گئے انڈر پریشر۔ اتوں گل ایہہ بنی کہ سینٹرل پنجاب دے وچ کوئی وی انٹلیکچوئل اس قسم the movement create نہیں تھی سکی جیہڑی کہ اک گروپ کوں مضبوط کریندی۔ تے ایہدے کیتے اوہ وچارے رہ گئے محروم، یتیم۔ اوہ کیہدے ول دیکھن؟ اوہناں کوں تاں ظاہری گل ہے، آ جا کے اتھاں جیہڑا جاگیردار ہے، اوہدے پیر پھڑنے پیندے نیں۔ تے اس کیتے اوہ جیہڑا لوکل ہے، اوہ پکا پنجاب، اصل اساں گل کروں نا، اصل پنجابی تاں اوہ ہے، چاہے اوہ بابا فرید ہے، چاہے خواجہ غلام فرید ہے، چاہے سلطان باہو ہے، تساں ونجو ایہدے مطلب اپر پنجاب ول سارے اوہ ہی بیٹھے نیں۔ شاہ حسین لاہور چ بہہ کے جیہڑی بولی چ لکھدا پیا ہے، اوہ کیہڑی بولی ہے؟ اوہی بولی ہے۔ سینٹرل لکھی ہے نا جی۔ اوہنے ایہہ نہیں کہیا کہ مائے نی میں کینوں کہواں، اوہنے ایہہ کہیا مائے نی میں کینوں آکھاں۔ اچھا، ہن اساں جیہڑی ریئلٹی کوں بیان کریسوں، ریئلٹی ایہہ ہے کہ جیہڑا لوکل ہوسی، اوہ چاہے کوئی وی لہجہ لاوے، اوہ پنجاب چ بیٹھا ہے تے اوہ لوکل ہے، چاہے اوہ جٹ ہے، ارائیں ہے، راجپوت ہے، اعوان ہے، گجر ہے، اوہ سیلف ایکسپلینیٹری قوم ہن۔ ایہہ آکھنا کہ ایہہ ریاستی ہے، اوہ جیہڑا جانگلی ہے، اوہ پناہیا ہے، اوہ فلانا، ایہہ تاں اصل چ پرسیپشن کریئیٹ کیتی گئی ہے۔ ایکوں اساں جیہڑا ہے نا، جی جی، بالکل، ایکوں مٹاونا ہے۔ اساں اتھاں گل مہاڑ کیتی ودے ہاں نا، اس کیتے کیتی ودے ہاں کہ اساں اس غلط پرسیپشن کوں ہٹا گھنوں۔ ریئلٹی ایہہ ہے کہ جیہڑا میں اصول بیان کیتا کہ پشتونخوا دے وچ نیٹو کون ہوسی، بلوچستان دے وچ نیٹو کون ہوسی، اوہ اوتھے the self defined Baloch اور پشتون ہے۔ ایویں ہی پنجاب دے وچ جیکوں پنجاب آہدے آں، اور پنجاب کوئی اج دا لفظ کوئی نہیں۔ ایہہ مہابھارتا چ اگر سندھو کو آکھدے رہن تے اپنا ویداں دے وچ، تے اتھاں جیہڑا مہابھارتا دے وچ اک جیہڑے کیا آکھدے ہن، پنج ندا، اور اوہ ہی جیہڑا بعد دے وچ پنجاب بنیا۔ تے اوہ پنجاب دی تساں جیہڑا ایہناں نے صوبے واسطے کمیشن بنایا، اوہدا تہانوں پتہ ہوسی جیہڑا بلوچ اپنا مزاری صاحب نیں، اوہ سربراہ ہن، اوہناں دا اوتھے آرٹیکل پیا ہے جھنگ دے وچ جیہڑا لکھیا اوہناں نے کہ بابا جیہڑا ایہہ اساں اک جنوبی پنجاب آکھدے ہاں، کیونکہ پنجاب دا جیہڑا ورڈ، جیہڑی ایٹیمولوجی ہے، ایہہ اصل چ پنج ند توں ہے۔ اوہ بندہ سیاندا ہے۔ یعنی جیہڑا پنجاب دی ونڈ واسطے کمیشن بنیا، اوہدا اوہ بندہ جیہڑا ہیڈ کردا پیا ہے، اوہکوں پتہ ہے کہ میں جیہڑا ہاں، مطلب بلوچ ہاں، اور میں جیہڑا اتھاں اگر ایہہ وکھرا صوبہ منگدا پیا، لیکن ہوسی پنجاب۔ تے پنجابی کو ایہہ گل سمجھنی پوسی کہ ایہہ جیہڑی گل ہے کہ اساں جیہڑے ہاں اتھاں دے لوکل ہاں، چاہے اوہ کوئی وی لہجہ لاون والا بندہ ہے، سمجھ جیہڑے ادوں آئے نیں، جیہڑے یا ادوں دے گئے نیں، اوہ تاں زیادہ قابل احترام پنجابی کتے ہونے چاہیدے نیں سارے، اور اوہناں واسطے ایہہ قابل احترام ہونے چاہیدے نیں، جیہڑا اساں انصار اور مہاجرین دا اگر اساں کانسیپٹ کو دیکھوں چا۔ تے گل ایہہ ہے کہ اساں جیہڑا ہے نا، اس جیہڑی ریئلٹی کو ساکوں بیان کرنا چاہیدا ہے۔ اچھا، ہن سیٹلر کون ہوسی؟ سیٹلر اوہی ہوسی جیہڑی میں گل کیتی ہے، یعنی سندھی، بلوچ، پٹھان، جیہڑا کہ اتھاں آباد تھیا ہے، اور اوہ اپنے آپ کو ہن کیا آہدا پیا ہے کہ اساں جیہڑا اتھاں دے لوکل ہاں، اور اساں اتھے جیہڑے اتھاں دے، مطلب جیہڑے اوہ مختلف کوائن کیتیاں اوہناں نے ٹرمینالوجیز، جیہڑیاں تساں وی جاندے ہوسو کہ اوہ آہدے ہن کہ تل وطنی ہاں اور یہ ہے اور وہ ہے۔ اصل جیہڑا ہے، ہن تو اک میں اپنی گل دی اک سبسٹینشیٹ کرن کیتے میں اک مطلب مثال دینا۔ تہاکوں پتہ ہوسی میانوالی دے رہن والے نیں، اج کل پی ٹی I دے وچ اوہ بڑے اوہناں دے مطلب اپر رینکس دے وچ ہن۔ اوہناں نے اک جھنگ دے وچ آرٹیکل لکھیا جیہدے وچ اوہناں نے ایہہ گل تسلیم کیتی ہے کہ ساؤتھ دے وچ جیہڑے لوک بیٹھے ہن، یعنی ایہی سیٹلرز، اوہ اوہناں کیتے جیہڑا اپنا دلہ بھٹی ہے، اوہ ڈاکو ہے۔ دلہ بھٹی سیٹلرز کیتے ڈاکو ہی ہوسی نا، اوہ ہیرو تاں ساڈا تہاڈا ہوسی نا۔ اوہ کسے جٹ، ارائیں، راجپوت، گجر، جیہڑے سارے پنجاب چ بیٹھے ہن، اوہناں دا ہیرو ہوسی نا، کیونکہ اس اتھاں جیہڑی باہروں دھڑیل ہوئی ہے، اوہناں دے خلاف مزاحمت کیتی۔ دیکھو، پاکستان دے وچ یا پشتونخوا دے وچ فقیر ایپی جیہڑا ہے، اس مزاحمت کیتی انگریزاں دے خلاف۔ تے انگریزاں دے جیہڑے ٹٹو ہن، اوہناں واسطے تاں اوہ ولن ہوسی، لیکن جیہڑے پشتون ہن، اوہناں واسطے تاں ہیرو ہوسی نا۔ ساڈے واسطے تاں دلہ کدے وی ولن نہیں بن سکدا نا۔ ساڈے کیتے تاں دلہ ہمیشہ ہیرو رہسی۔ تے جیہڑا اصل دشمن ہے، اوہ وی ایہہ گل کو دلہ، بالکل۔ جی۔ اوہ دلے دے خلاف تاں پروپیگنڈا اینا مضبوط ہے بھئی میری ذاتی رائے دے وچ پنجاب دا سب توں وڈا ہیرو دلہ ہے، اس توں بعد سارے آندے نیں۔ اگر کوئی لبرل ہے، اگر کوئی ہیومنسٹ ہے، اوہدے پرسپیکٹو نال وی دلے دا تے کمپیریزن ہی کسے نال نہیں بندا۔ اوہ مسلمان ہو کے اک مسلمان دے خلاف، جبر دے خلاف اوہ اٹھیا، اک بادشاہ دے خلاف۔ فیر ہندو کڑیاں دیاں شادی کرانی ہندو منڈیاں دے نال۔ ایہہ سب توں زیادہ دیکھو، بادشاہ نہیں سی، کلاس دی گل کوئی نہیں ہے، ایہہ گل ہے دھڑیل دی، جس اتھے قبضے کیتے، جس اتھے ٹیکسز عام جیہڑے لوکل ہن اوہناں دے اتے لائے، اس اوہدے خلاف مزاحمت کیتی۔ تے جیہڑا اتھے اوہ جیہڑا امپیریلسٹ یا جیہڑا اتھے قبضہ گیر ہا، اوہدی سائیڈ گھندا ودا ہا، اوکوں کیا آہدا ہے؟ ڈاکو۔ یعنی دلہ بھٹی کھاندا ہے کے شے؟ ڈو دی چٹی، سمدا ہے کتھے؟ چلھے نال، سپ لڑسی بی اللہ۔ ایہہ مندا کون کڈھدا ہے دلے کوں؟ اوہی پناہ گیر کڈھدا ہے نا۔ تساں سوچ سکدے ہو کہ کوئی بلوچ جیہڑا ہے، اپنے جیہڑے ہیروز ہن اوہناں دے، جیہڑے مطلب بابو نوروز جس طرح ہے، اوہ خود اوہ مندے کڈھے۔ کوئی مینگل، کوئی بگٹی، کوئی مری، بابو نوروز کوں مندا کڈھسی؟ کدی وی نہ۔ تے ایسے طرح دلے بھٹی کوں اون کرسن پنجابی، پنجاب دے رہن والے، اوہ قوماں جیہڑیاں کوئی وی لہجہ لاندیاں ہن، اوہ ساڈے کیتے ہیرو ہی رہسی۔ ہاں، ظاہری گل ہے، اساں مندے ہاں، اوکوں تساں مندے کڈھسو جیہڑے اتھے دے سیٹلر ہن، اوہی منگدے پئے ہن پنجاب دی ونڈ۔ پاورفل ہن، جس طرح نہ چاون کرن، لیکن اساں وی اپنی گل اتھے کیتی ودے آں اس کیتے کہ بابا ساڈے کول ہے سچ، ساڈے کول پاور کئی نہیں، ساڈے کول صرف سچ the power ہے۔ ایہہ سچ the power اساں پریزنٹ کیتی ودے آں کہ بابا ایہہ دیکھو، ایہہ اوہ دلہے دے خلاف پروپیگنڈا جیہڑا چنگے بھلے سیانے بیانے پنجابی منڈے وی ساڈے، اوہ میں ناں نہیں لیندا منڈے دا، چنگا ایہنے تسیں جاندے سارے، بعد چ دساں گا تہانوں ناں اوہدا۔ اوہنے کہیا جی دلہا تے ڈاکو سی۔ ہن ایسی اوہناں کہانی بنائی کہ مذہبی وی اوہدے خلاف کرن گے اور لبرل نوں وی اوہدے خلاف کرن گے۔ جی، میں کہنا ایہہ چاہ رہیا نا کہ اسی جیہڑا مطلب ہے کہ اسی اپنے ہیروز، ایہہ جیہڑے پرسیپشن نوں اساں ختم کرنا ہے۔ پرسیپشن جیہڑی سٹیٹ دے جیہڑے آرگنز ہن، اوہناں کوں ورت کے بنائی گئی۔ ٹیکسز تہاڈے ساڈے ورتے گئے، لیکن سٹیٹ دے جیہڑے آرگنز، ایہدے وچ اج کل دی جیہڑی پولیٹیکل سائنس دے وچ ماس کمیونیکیشن یا میڈیا اک بہت وڈا یعنی پلرز ہے، پلرز دے وچ اک پلر ہے۔ اوہ ورتیا گیا ساڈے خلاف، ہلے تئیں ورتیندے پئے نیں۔ اور ساڈے کوئی پچھن والا نہیں کہ بابا ٹیکسز ساڈے نیں، ماں بولی کسے ساڈی دی جگہ تے کوئی ہور اوبھڑ ماں دی پڑھاندے پئے ہو، اور ساڈے ہیروز نوں تساں ساڈے واسطے زیرو بنا دتا ہے۔ اور ساڈی جیہڑی ادھے توں، یعنی پنجاب دا، قوماں کہندیاں نیں اساں 1 انچ نہیں دینا اپنی ماں دھرتی دا۔ اتھے پنجابی بیٹھے نیں، کہندے نیں کہ اک دوسرے نوں مطلب اوہی پرسیپشن ہی اگے جیہڑا ہے سپٹ آؤٹ کردے نیں، وومٹ آؤٹ کردے نیں کہ بھئی ہاں، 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 اس طرح، اس طرح۔ کوئی پڑھن سوچن کیتے تیار نہیں ہوندا کہ بھئی اسی اپنی ریئلٹی نوں سمجھیے، گوانڈ تے دیکھیے کہ گوانڈ دے وچ جیہڑیاں قوماں، جس طرح میں مثال دتی ہے باقاعدہ کہ بلوچاں دی، سندھیاں دی، پٹھاناں دی، کچھ ملٹیپل لنگوسٹک اور ایتھنک گروپس ہن، اوہ کہندے نیں جیہنے اتھے وسنا ہے، اوہنوں ساڈے نال سارے بینیفٹس گھن کے وت اوہ آکھے کہ میں نہیں، میں ایہہ نہیں ہاں، تاں وت اتھوں ونجو۔ ایہہ پنجاب دے وچ ساڈا سٹانس ہونا چاہیدا ہے۔ ساڈے کیتے میں جیہڑی اوہ بنیادی سوال اوتھے آ گیا نا ویر، جتھوں اسی جیہڑے موضوع تے اسی رکھیا پروگرام، ایہہ ہن گل اوتھے آ گئی ہے نا کہ اوہ سندھیاں کولوں ڈیمانڈ کردے نیں کہ جیہڑا سندھ چ پشتون بیٹھا ہے، اوہ اپنے آپ نوں سندھی پشتون آکھے، جیہڑا پنجابی بیٹھا ہے، اوہ اپنے آپ نوں سندھی پنجابی آکھے، جیہڑا سندھ چ اودھروں آ کے بلوچستان توں بیٹھا ہوئے گا، اوہ اپنے آپ نوں سندھی بلوچ آکھے یا سندھی مہاجر آکھے۔ اوہ گل ایہہ وے کہ ہن اوہی سچویشن اگر لاہور چ آ جاندی تے لاہور چ ایہہ سوال نہیں اٹھدا، پنجاب چ آ جاندی تے پنجاب چ ایہہ سوال نہیں اٹھدا، کراچی چ ہوندا ہے تے سوال اٹھدا ہے، کوئٹہ چ ہوندا ہے سوال اٹھدا ہے۔ اور اینی زیادہ میں دیکھیا آف the record ساڈے کئی ویر نیں جیہڑے سندھی پنجابی نیں، آف the record بہت گلاں کردے نیں، بڑیاں گلاں سناندے وی نیں، لیکن اوہ سامنے آ کے گل کردیاں جھجکدے نیں۔ ایون اوہ اپنے پروفائلز دے اتے گل نہیں کردے، اینا خوف ہے اوہناں دے اندر۔ تسیں تاں بہت ہی خوفناک ایریے توں آئے جے، کوئٹے توں، اوتھے تاں ہور وی چوکھا خوف ہے۔ تے ایہی حال ایہناں دے کوئٹہ دیاں جیہڑیاں کانسٹیٹیوئنسیز نیں، اوہناں دے وچوں جیہنوں سیٹلر the term use کردے سن، اک جدہ سی، کدی سید احمد ہاشمی جدہ سی، کدی ایہہ اپنا دوسرا جیہڑا ہے، جیہنوں گھر دے سامنے ایہناں نے ٹارگٹ کل کر دتا سی، شفیق احمد خان، اوہ جدہ سی۔ اوتھے بلوچاں نے نہیں، اوتھے پٹھاناں نے ایسی سیٹلمنٹ کیتی ہے، بڑا پلانڈ طریقے نال کہ اوتھے ہن اوہناں دا اپنا پٹھان جدہ ہے، صفایا کر دتا ہے۔ اور اتھے جیہڑا کنا کو پنجابی رہ گیا ویر؟ کوئٹے چ کنا کو ہن پنجابی رہ گیا؟ میں تہانوں اس طرح مثال دینا کہ اوتھے جیہڑیاں پراپرٹیز سن، جیہڑیاں پرانیاں، جیہڑیاں دکاناں مارکیٹاں دے وچ پنجابیاں کول، اوہ تقریباً تقریباً 90% جیہڑے نیں اوتھے چلے گئے نیں، بلکہ شاید زیادہ، میں تاں مطلب احتیاطاً گھٹ دس رہیا۔ اوہناں نوں ایسا اوہ کیتا گیا۔ اور میں عرض کر رہیا کہ اوہدا جیہڑی پھڈا ہویا، جس ویلے دا مشرف نے کھڑا کیتا ہے، اس ویلے دا اوتھوں جیہڑا ہے، مطلب، اوہنوں بلوچاں دے خوف توں نہیں، بلوچاں دا ناں ورت کے اوہ اوتھوں نسایا گیا۔ اور ایہہ اوہناں دی پراپرٹیاں جیہڑے ساڈے پٹھان بیلی قابو کر کے بہہ گئے۔ تے اتھے پٹھان جیہڑا ہے پنجاب دے وچ، پٹھان پنجاب دے وچ دندناندا پھردا۔ میں تہانوں مثال دے دتی ہے نا کہ اوتھے پوری کانسٹیٹیوئنسی غائب ہو گئی ہے۔ اوہ ووٹر کتھے گیا؟ اوہناں نے اس کانسٹیٹیوئنسی نوں اس طریقے نال، پہلے تاں جس طرح ایم کیو ایم والے کردے سن، اوہدی ٹٹ بھج کیتی، اس طریقے نال اوہنوں ابزارب کیتا ادھر ادھر تاکہ ایہناں دا بندہ ہی نہ نکل سکے۔ اور ویسے وی اوتھوں جیہڑی ڈیموگرافک چینجز کیتیاں۔ تے ایسے طریقے نال، اچھا، اوہدی بالکل اپوزٹ اساں پنجاب دیکھدے پئے آں کہ پنجاب دے وچ اوہ اپنی کانسٹیٹیوئنسیز نویاں نویاں بنا رہے نیں۔ اور ایتھے پنجابی پتہ نہیں کیہڑے ویلے وڑیا پیا، ستا پیا۔ مطلب اگر دیکھو، میں خود بار بار لکھدا وی اور بولدا وی ہاں، پشتونخوا دے وچ بالکل صحیح گل ہے کہ پٹھان دا حق ہے، کسے نان پٹھان دا بالکل اسی حق تسلیم نہیں کردے۔ بلوچستان دے وچ اسی 100% کہنے بلوچاں دا حق ہے، سندھ دے وچ 100% سندھیاں دا حق ہے، تے پنجاب دے وچ؟ پاکستانیاں دا حق ہے۔ پنجاب دے وچ سلیم سپرا دی اور عمار کاظمی دی اوہ تھلیوں بسترا چھک کے ایہناں نوں تھلے سٹ کے اور ایہناں دی جیہڑی روٹی کھس کے وت اتوں اکھاں وی دکھانیاں۔ ایتھے کہ ہم ایسا کرے گا، پاکستان تمہارا۔ تھوڑے دن پہلے آہ جیہڑے چھابڑی والے ہوندے نیں نا، ایہناں the parking تے رولا پیا، اوہ پلازے دا مالک قتل گلی ساڈی دے چوکیدار نیں تے بدمعاشی نال آ جاندے نیں، پیسے لے جاندے نیں، بھائی کی کریے، ڈردے آں۔ جی ہاں، اس طرح ہے، ہر جگہ تے اس طرح، ہر جگہ تے اس طرح۔ دیکھو نا، میں اک گل دساں، میں اپنے اچھا صاحب، تسی کہندے ہو نا کہ اوہ سالاں دا جبر ہے۔ سالاں دا جبر ہے۔ میرے بیلی نیں، میں اوہناں نوں پچھدا ہوندا، میں کہندا یار تسی مینوں ایہہ دسو، ایہہ کوئسچن میں کردا اوہناں کولوں کہ تہاڈے جیہڑے نیشنلسٹ نیں، اگر تسی سندھ اور بلوچستان دے وچ جا کے اپنی آئیڈینٹٹی لوز کر گئے اک معاش واسطے، فیر تہاڈی غیرت کتھے گئی؟ دیکھو نا، تسی کہندے ہو اسی غیرت مند ہاں، اک پاسے تسی کہہ رہے ہو کہ میرے علاقے دے وچ تیرا حق نہیں، اور جب تسی دوسرے دے علاقے وچ کم کردے ہو، غیرت کتھے جاندی ہے؟ فیر دوسرا ایہہ کہ تسی اوتھے اپنی آئیڈینٹٹی لوز کرو گے، چاہے اوہ تسی ایبزارب کرو گے اوتھے دی نیٹو آئیڈینٹٹی دے وچ، یا فیر یعنی سندھ دے وچ تاں ایہہ پاسیبل ہے، لیکن پنجاب چ نظر آ رہیا ہے متعلقہ پاکستانی آئیڈینٹٹی بن جائے گی سوڈو۔ جیہڑا پنجابی جیہڑا ہے، جس آئیڈینٹٹی نوں جپھا پا کے بیٹھا ہے، جس کینسر نوں، تے اوہ کینسر تساں وی لے لو گے نا۔ تہاڈی فیر اوہ جیہڑی پوری ایتھوس جیہڑی ہے، جو ایہدے تے تسی مان کردے ہو، فیر تسی ریسسٹ ہو کے ایہناں پٹھاناں دا ساتھ دیو گے؟ ایہہ بڑا اک کوئسچن ہے کہ تسی اپنے معاش دوسرے دا اوہدے اتے اپنی جیہڑی پوری اک سجان ہے، اک جیہڑی تہاڈی پوری اک اوہ ہسٹری ہے، اوہدے توں اپنے روٹس توں ڈسکنیکٹ ہونا چاہندے ہو۔ ایہہ بہت وڈا کوئسچن ہے، ایہناں نوں خود آپس دے وچ بہہ کے سوچنا پئے گا کہ اسی اپنی لمٹس توں جدوں ایہہ دانا سٹدے نیں نا، اسٹیبلشمنٹ واسطے کی ہے، اردو سپیکنگ اسٹیبلشمنٹ جیہڑی ڈومینیٹ اوہناں دا نیریٹو لے کے چل رہی ہے، اوہ تاں دانا سٹ رہی ہے۔ مینوں دانا بنا کے سٹیا ہے، میرا بچہ مرے، میرے بچے نوں روزگار نہ ملے، ڈنکیاں لاوے، نہ اوہنوں ایتھے نوکری ہے، نہ اوہنوں ایتھے فنڈامنٹل، ایتھے دا پورا جیہڑا پہلے تاں ویلفیئر سسٹم نہیں، اور جیہڑا تھوڑا ماڑا بہتا ہے وی سی، اوہ کولیپس نہیں کرے گا جدوں پورے اک علاقے دا انفلکس ہو جائے گا؟ اپنے علاقے چ تسی مینوں کھڑون نہ دیو اور میرے علاقے دے وچ آ کے تسی دندناندے پھرو۔ تے اوہدے وچ ایہناں نوں سوچنا پئے گا کہ اسی جیہڑا ہے اپنیاں روٹس نال انٹیکٹ رہواں گے۔ ایہہ بہت وڈا ایہناں واسطے وی کوئسچن ہے۔ اور اس دانے دے اتے کی چاہ رہے نیں؟ ایہہ سمجھ رہے نیں کہ پاکستانی بن جان گے۔ اوہ پاکستانی جیہدے وچ قوماں دی نفی ہے، جس چ پٹھاناں دی وی نفی ہے۔ میں پٹھاناں تے کرٹیسائز کر رہیا، میں مطلب ایہہ نہیں کہ اوہناں دا حق نہیں ہے، اوہناں دی وی نفی ہے۔ تے جدوں اوہناں دی نفی ہے تے فیر اوہناں نوں سوچنا نہیں چاہیدا کہ یار ایہہ تاں ساڈے نال گیم ہون لگی ہے؟ ایہہ سوچنا اوہناں نوں وی چاہیدا ہے اور سوچنا سب توں زیادہ سانوں چاہیدا ہے جیہڑے انڈر اٹیک نیں۔ اوہناں کی سوچنا ہے، اوہناں نوں تاں پورا پاکستان کھل کھیڈن لئی لبھیا۔ ویر سلیم، تسی گل کرنی چاہ رہے، کرو۔ میں اک تہانوں واقعہ سنانا اس توں بعد۔ جی، جی، جی۔ جی، جی، سناؤ، سناؤ۔ جی، جی۔ سناؤ۔ نہیں، تسی گل کرو نا، تسی اودوں گل کرو تاں جے میں فیر اینڈ تے سنانا۔ جی، جی، سناؤ واقعہ جی۔ اوہ انج اے بھئی ایہہ جیہڑے نا گل تاں اس ویلے جیہڑی ذہن تے آئی سی، اوہ لہہ گئی۔ ہن اک نویں گل جیہڑی ڈاکٹر صاحب نال شیئر کردے ہاں جی۔ ہاں جی، کرو پلیز۔ جی، کرو، کرو۔ اوہ جیہڑا ہے نا ساڈا، جی، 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 اوہ اگلے دن وی گل ہوئی سی کہ ایہہ جیہڑا نا میڈیا وی ساڈا جیہڑا اسپیشلی اردو سپیکنگ میڈیا خاص طور تے جیہڑی اوہ مطلب پورا رول ساڈا کر رہیا ساڈی زبان دی تقسیم دے سلسلے چ۔ ہن اج کل جیہڑا نواں اک سلسلہ شروع کیتا نا، شاید تہاڈے وی اوہ نظر چ گزریا ہووے کہ ARY اک چینل ہے بھائیاں دا، اردو میڈیا۔ اوہناں نے اک نا ARY music دے ناں تے پروگرام شروع کیتے اور ساڈے جیہڑے مطلب غریب فنکار نیں، ساڈے سینٹرل پنجاب دے، جیہنوں اسی جانگلی وسیب یا جٹکا وسیب کہندے آں، ایہناں نوں اوہ مطلب تھوڑا جیہا پروموشن یا اوہ تھوڑا جیہا جیہڑا ہے اوہ معاشی بہتری دے چکر دے کے اوہناں نوں سرائیکی بنا کے پریزنٹ کیتا جا رہیا۔ ایہہ بڑا مطلب جبر جیہڑا ہے ایہہ وی کیتا جا رہیا۔ تے ڈاکٹر صاحب، میں چاہواں گا اس تے وی جیہڑے دو لفظ جیہڑے نیں اوہ اگر فرما دین۔ اوہ میں پڑھی سی تہاڈی پوسٹ۔ اس طرح ہے کہ ایہہ تاں فنانشل ایکسپلائٹیشن ہے نا کسے دی، اکنامیکل ایکسپلائٹیشن دا فائدہ چا رہے نیں نا۔ ایہہ جیہڑا تسی خود دا بالکل صحیح بیان کیتا ہے کہ ایہہ جبر دی اک شکل ہے بہت زبردست قسم دی۔ ہر بندہ جیہڑا ہے اوہدے، ظاہری گل ہے، دیکھو جی، مطلب اوہ اپنا بابا فرید ہوراں دا غالباً شعر ہے نا کہ پنج رکن اسلام دے، چھیواں فریدا ٹک۔ ایہہ ٹک نوں اوہدے جیہڑا ہے کیش، مطلب اوس تھانی سن لاندے نیں نا کہ ٹک دا اسی گل کر کے اوہنوں سٹ کے، تاں ظاہری گل ہے اوہ کہن گے جے چلو یار اسی پنجابی دا پا کے سرائیکی لکھ دینے آں، تے بندے چپ کر جاندے نیں۔ ایسا نہیں کہ بندے سارے دے سارے ماڑے نیں۔ دوسرے پاسے میں تہانوں کہ کجھ ایسے وی لوک ہن ساڈے جی جی۔ کرو، کرو گل، پلیز۔ نہیں سر، دوسرے، جی، اس دے نال ساڈے، جی سر، جیہڑا دوسرا پہلو ہے نا، کجھ ایسے لوک وی ہن، مثلاً ساڈے ہن اک جھنگ دا شاعر ہے عاقب، بڑا ناں والا آدمی ہے، اوہدی اک نظم بڑی مشہور ہوئی اور نظم نوں ملین وچ ویورشپ ملی، اور اک اوہنوں، جی، نیشنل اخبار دا اک اوہنوں ایڈیٹر جیہڑا ہے نا، اوہنوں کال کردا ہے کہ جناب، اگر تسی کہہ دیو نا کہ میں سرائیکی ہاں اور نظم جیہڑی ہے سرائیکی دی ہے، تے اسی تہانوں مطلب تہاڈی کتاباں وی چھپاواں گے، تہاڈا جیہڑا ہے اپنا تہانوں پروموشن وی دیاں گے، تہاڈے تے آرٹیکل we لکھے جان گے، تہانوں شہرت وی ملے گی۔ تے اس عام آدمی، غریب آدمی دا بڑا زبردست جواب سی کہ نہیں، ہے کہ میرے کول ماں نہیں ویچی جاندی، میں جتھے ہاں ٹھیک ہاں۔ مطلب اس دوسرا پہلو جیہڑا ہے نا، اوہ اس طرح دے وی لوک ہن کہ جیہڑے معاشی حالات نہ ہون دے باوجود اپنی زبان نال یا اپنی دھرتی نال کمیٹڈ ہن، اوہ کمپرومائز نہیں کردے۔ تے کجھ لوکاں نوں، جیہڑے ساڈے بھائی فنکار یا اس پاسے جا رہے نیں، تھوڑا جیہا اوہناں نوں وی سوچنا چاہیدا ہے۔ کردے نیں، ماڑا کردے نیں، لیکن میں اوہدی ریزن دسی ہے۔ باقی ایہہ کہ عاقب دا کم نوں تے ہسٹوریکل گل ہے، اوہدی جیہڑا سٹانس ہے، مطلب اوہدی اتنا وڈا، مطلب میں کہاں گا کہ اوہدے جیہا پت جمنا ہی نہیں پنجاب چ۔ کہ ایس ویلے جدوں اتنا وڈا پروپیگنڈا چل رہیا ہے تے اوہ اک کلا جیہڑا اوتھے کھڑو کے اپنی حق گل کردا ہے، کسے دی سائیڈ لے کے نہیں، جیہڑی حقی سچی گل کردا ہے۔ تے اپنا ایہہ دوسرا جیہڑا سی، سپرا صاحب گل کر رہے سن، مینوں وچ گل بھل گئی سی کہ اوہ جیہڑا نا اپنا جیہڑی جانگلی the term ایہہ ورتدے نیں نا، اوہ ایہہ پچھلے دناں چ ایہہ وی پروپیگنڈا تے انگلش اخباراں چ ایہناں نے آرٹیکلز وغیرہ وی لکھے۔ اور سپرا صاحب، تسی جیہڑی گل کر رہے سو نا جانگلی، اصل چ اوہدے تے میں لکھیا وی ہے اور اوہدے تے کافی انگریزی اخباراں چ پروپیگنڈا وی ایہناں نے کیتا، UPITians جیہڑے نیں، ایہناں نے لکھیا وی اور اوہنوں نا کافی اوہنوں اک ڈیروگیٹری پیش کرن دی کوشش کیتی اردو دے حوالے نال۔ بھئی اردو دے وچ تاں جنگلی بالکل نیگیٹو اک دی کونوٹیشن ہے، لیکن جیہڑی کہ جانگلی جیہڑا لفظ ہے، اوہدا پنجابی چ بالکل اپوزٹ، یعنی پازیٹو مطلب ہے۔ اور اوہدے تے جیہڑا ہے مطلب سانوں بیک فٹ تے لے جانا چاہندے نیں، آپس دے وچ ساڈے اوہ بریچ کرنا چاہندے نیں کہ لوکاں نوں اس طریقے نال۔ تے باقی جیہڑا تسی بیان کیتا نا عاقب دی گل، عاقب نوں تے سلوٹ ہے۔ عاقب نے تے جس طرح دا مطلب سٹانس لیا ہے، نہیں تے بڑے بڑے مطلب ایہدے تے تلک جاندے نیں، کہندے نیں کہ نہیں جی۔ اوہ تاں میں کہندا کہ دھرتی دا پتر ہے۔ میں عاقب صاحب نوں، عاقب ستیانوی نوں بہت چر دا جاندا، کیونکہ میں ایہناں دے کلپس دیکھدا رہیا۔ ایہناں نے جیہڑے اوتھے دے رائٹر سن اک، جیہڑے کافی چر دے فوت ہوئے نیں، اوہناں نوں مہر، مطلب کے ناں سی اوہناں دا، میں بھلدا پیا، اوہناں دے اتے ایہناں نے کافی ڈاکومنٹریز بنائیاں سن۔ تے ہاں، غلام یاسین درد اور اک ہور وی نیں۔ تے اوہناں دے، جی جی جی، مہر ریاض صاحب۔ تے اوہدے اتے ایہناں نے کافی ڈاکومنٹریز بنائیاں اور اوہدے وچ ایہناں نے باقاعدہ اوہنوں مطلب اوس ویلے کہ جدوں پوری ریاست، پورا پروپیگنڈا مشین غلام محمد درد، غلام محمد درد صاحب جی۔ غلام محمد درد۔ تے اوہناں نوں ایہناں نے نا مطلب غلام محمد درد صاحب۔ جی جی، شفقت تنویر مرزا صاحب نا، ایہناں نے اوہناں نوں اوہناں دی ریئلٹی پیش کیتی کہ بھئی ایہہ پنجاب دے لکھاری نیں۔ جس طرح اوہ تہانوں پتہ اے خوشاب والے ملک آڈھا خان صاحب، اوہناں نوں روئی والے اوتھے دھرو کے لے گئے اپنا اوتھے، کہ تاکہ ایہناں دے منہ چوں اساں کس طریقے نال سرائیکی، سرائیکی کڈھوائیے۔ تے اوہناں دے منہ چوں ہر واری نا اوتھے کلپ پیا اے، اوہ آہدے نیں پنجاب دے بڑے بڑے رائٹر، پنجابی دے بڑے بڑے رائٹر، اوہناں چ میں وی گھٹ نہیں، میں اوہناں توں اتے ہاں۔ یعنی جیہڑا اوہ پلان کر کے لگے سن، اوہدے تے اوہ جٹ بندہ سی، اس سچ بولیا۔ تے ایہہ میڈیا دا جیہڑا یا ریاست دا جیہڑا جبر ہے نا، ایہدی شکل ہے جی۔ اوہ پیا اوتھے کلپ، دیکھ سکدے ہو۔ تے بیلیاں نے اوہنوں سیو وی کیتا۔ تے مقصد ایہہ کہ اوہ تساں بڑی صحیح گل آہدے پئے ہو کہ ساڈے لوکاں نوں کم از کم تھوڑا سٹانس گھننا پوسی۔ اور اوہدے وچ میں کئی واری ایہہ گل کیتی وی ہے کہ جیہڑا ساڈا، دیکھو، اس ریاستی جبر کے جس پل بنیا ہے ساڈے تہاڈے توں پہلے، اسی تک ایہہ پل بننا کوئی ایسی بڑی گل بندہ نہ کرے، اللہ دی ذات وڈی ہے، لیکن جیہڑا پل بنھن والے لوک ہن، اوہ آرٹسٹ نیں، جنہاں نوں اسی لوک مراثی کہہ دیندے ہاں۔ آرٹسٹ نیں سب توں وڈی ایس، جیہنوں کہاں گے کہ 1849 توں لے کے ہن تک ایس صدی دی سب توں وڈی نان وائلنٹ ریزسٹنس وکھائی ہے پنجاب دے آرٹسٹ نے، جس پنجابی زبان نوں زندہ رکھیا سارے ریاستی جبر دے باوجود۔ یعنی اس لوہے نوں تلوار بنا کے یا اپنی گن، بندوق دے راہیں استعمال نہیں کیتا۔ اس نوں سر اس تے 100% قائل ہاں میں کہ جی، اس چمٹا بنا کے اس نوں، اپنی زبان نوں، بولی نوں جیوندا رکھیا ہلے تائیں۔ اور اوہ آرٹسٹ یعنی بہت وڈا رول پلے کر اور سر، اوہ اس نے بغیر زبان نوں، بغیر جی، جی، کرو، بغیر چھپے زندہ رکھیا، بغیر، جی۔ جی، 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 بالکل صحیح گل ہے، بالکل صحیح گل ہے۔ یعنی اوہنوں کوئی پیٹرنیج نہیں کدھروں، اوہ گلیاں محلیاں چ ادھروں شادیاں ویاہواں تے ادھر، مطلب، میں کہہ جدوں اوہ دیکھو نا، اوہ تسی فرما رہے نا کہ اوہناں نے تاں زندہ بالکل رکھیا ہے اور اوہناں نے، جی، جی، جی۔ جی، جی، جی۔ کری جاؤ گل، سپرا صاحب، کرو۔ اور اوہنے میں کہیا سر، اوہنے بغیر چھپے، بغیر کسے میڈیا دی سپورٹ دے، بغیر کسے فنانشل سپورٹ دے، جیہڑا ساڈے اوہ مطلب پنجاب دا عام غریب فنکار ہے، غریب لکھاری ہے، اوہناں لوکاں نے زبان نوں ہن تک سنبھال کے لے آندا ہے اور بڑا مطلب اچھے طریقے نال ہن تک زندہ رکھیا ہے زبان نوں۔ جی، جی، جی۔ تے خاص طور تے ساڈے پنڈاں تھاواں، جھوکاں چ گاون والے جیہڑے ساڈے فنکار ہن نا جیہڑے، اوہناں نے بہت وڈا رول پلے کیتا ہے۔ ایہہ جدوں ہسٹوریکلی، جدوں پیپلز ہسٹری لکھی ویسی نا نیکسٹ ٹائم، اوہدے وچ ایہناں دا بہت وڈا رول مطلب آسی کہ ایہناں نے کس طریقے نال پوری اک ریاست دے جیہڑا اپریشن نوں، سٹیٹ اپریشن نوں، ایہنوں ریزسٹ کیتا، انٹینشنلی یا ان انٹینشنلی۔ اسی ایہہ وی نہیں گل کردے کہ اوہناں نے کانشیسلی کیتا، لیکن اوہناں نے اپنی روزی روٹی دے نال کہہ لو، کسے حوالے نال کہہ لو، زندہ رکھن والے لوک ہن۔ ایہناں نے بہت وڈا رول پلے کیتا ہے۔ ہن اساں چاہندے ایہی ہاں، اسی گل کردے پئے ہاں ایتھے، اس لئی گل کردے پئے ہاں کہ ایہہ صرف فنکاراں دا کم نہیں، ایہہ ہر بندے دا، ہر سکول، یعنی اپنا کالج ٹیچرز دا کم ہے۔ ایہہ سب توں وڈا کم ہے علماء کرام دا، کسے وی سکول آف تھاٹ دے ہون، کیونکہ قرآن اور حدیث دے وچ ماں بولی جیہڑی ہے، ہر ماں بولی جیہڑی ہے، اوہنوں اللہ پاک دیاں نشانیاں چوں اک نشانی آکھیا گیا ہے۔ تے ساڈے پنجاب دے علماء کرام نوں ایہہ جیہڑا سوچنا پیسی کہ باقی صوبیاں دے اور باقی دنیا دے جیہڑے مسلم ممالک نیں، اوہ اپنیاں ماں بولیاں جیہڑیاں نیں، اوہناں نوں اللہ پاک دی نشانی سمجھ کے جیندی رکھی بیٹھے نیں اور اوہنوں ان اسلامک نہیں سمجھدے۔ ان اسلامک کوئی بولی نہیں ہوندی۔ اوہدے وچ اوہدے جیہڑے ورتاوا ہے، اوہنوں اسلامک یا ان اسلامک بناندا ہے۔ تے اوہ جیہڑا ہے، ساڈے جیہڑے علماء کرام نیں، اوہناں نوں چاہیدا ہے کہ اوہ ساڈی ماں بولی دے حق واسطے، جیہڑا کہ پیورلی اسلامک ساڈا رائٹ ہے، اور ہر سکول آف تھاٹ دے، اوہناں نوں چاہیدا ہے کہ ایہدے واسطے گل کرن اور ماں بولی دے وچ گل کرن اپنے ممبراں توں، کیونکہ ماں بولی دے وچ گل کرنا نہیں، ہن اللہ تعالیٰ اوہناں نوں جیہڑا نا، علماء کرام وی آ رہے نیں اس پاسے جی۔ اللہ تعالیٰ، ساڈے ناصر مدنی صاحب نیں جی۔ نہیں، اوہ جیہڑا نا، اوہ تھوڑا جیہا، اوہ اک ہیومرس وے دے وچ جاندے نیں۔ میں سیریس، دیکھو ہن جس طرح اوہ مولوی صاحب سن، کی ناں سی اوہناں دا، جیہڑے اہل سنت والے اپنا، جیہڑے فوت ہو گئے پچھلے دناں چ، اوہ گل تاں کردے سن، لیکن کانشیسلی پنجابی چ گل نہیں کردے سن۔ کردے بہت سوہنی سن۔ میں اوہناں دے سبجیکٹ دی گل نہیں کراں گا، اوہناں دی بولی دی گل کراں گا نا، جیہڑے اپنے، کی ناں سی اوہناں دا، میں نام بھلدا پیا۔ ناصر مدنی، اچھا، فوت، خادم رضوی صاحب۔ جی۔ رہن دیو نا۔ نہیں، میں گل کر رہیا ماں بولی دے حوالے نال۔ ریسٹرکشن ہے اوہدے تے۔ جی، جی۔ خادم رضوی صاحب۔ ہاں۔ ایہہ اسرائیل دے جبر توں روندے، ہیں؟ خادم رضوی صاحب فوت ہو گئے سی نا۔ ریاست اسرائیل دے جبر توں روندی ہے، ایتھے ناں تے ریسٹرکشن ہے۔ تسی اندازہ کرو، ناں دے اتے اکاؤنٹ ریسٹرکٹ ہوندے پئے نیں۔ جی، جی، بالکل صحیح۔ تسی بہت اس قوم کول شیشہ نہیں ہیگا۔ نہیں ہے، نہیں۔ جے آپدا لبڑیا منہ ویکھ سکے۔ صحیح گل ہے، صحیح گل ہے، صحیح گل ہے۔ تے ساڈے علماء کرام نوں بہت، کسے وی سکول آف تھاٹ دے نیں، ایہناں نوں چاہیدا ہے، اللہ دا واسطہ، کہ ایہہ جیہڑا ساڈے اس فرق، اور کیونکہ جیہڑی ون سون ہے نا، جیہنوں اسی ڈائیورسٹی کہندے آں، اوہدے نال ہی اوہی اسلام ہے۔ مطلب جیہڑا میں ایہدے چ میں اک چیز ایڈ کردا جاواں۔ جی، جی۔ ایہہ نکتہ ہے کہ دیکھو، اگر میں کسے شے دی اونرشپ لئی ہے نا، تے ذمہ داری فیر لامحالہ میری ہے۔ اگر میں کسے پیو دادے تے مل مار لئی ہے، تے فیر ذمہ داری میری زیادہ ہے یا میرے مسیراں دی زیادہ ہے؟ جی ہاں، تہاڈی زیادہ، بالکل۔ ایہناں جنہاں درباراں تے مل ماری ہے نا، پورے پنجاب دے درباراں تے، ایہہ ذمہ داری اوہناں دی۔ تے جے اوہناں دے علماء ناں لئے بغیر میں گل کراں، تے اوہناں جتھے اپنے آپ نوں تھوڑا جیہا صاحب علم یا سیانا ثابت کرنا ہوندا نا، اوتھے اردو شروع ہو جاندے نیں۔ عجیب گل ہے ویسے، بڑی عجیب گل۔ سلطان باہو دے یا جتنی وی ساڈیاں گدیاں نیں، میں اوہناں دے دیکھ رہیا، اوہناں دے جیہڑے اگے بیٹھے نیں اوتھے، جیہڑی اوہناں دی پونگ بیٹھی ہے، اوہ اوہناں دی بولی نہیں ورت رہی، اوہناں دی گدی ورت رہی ہے۔ اوہناں دی بولی نہیں ورت رہی۔ عجیب گل ہے، دیکھو نا، گدی اوہناں دی ورت جونی بلھے شاہ سپورٹس فیسٹیول ہویا تے جی، جی۔ اوہ وڈے وڈے بینر تے اتے اردو چ سلوگن لکھے۔ عجیب گل ہے ویسے۔ کسے اشتہار تے، کسے پینافلیکس تے بلھے شاہ دا اک شعر نہ۔ اوہ جدن اوہ ٹورنامنٹ شروع ہویا سپورٹس فیسٹیول، اوہ آواز آندی پئی سی، چونی گھر دے نیڑے ہی ہے سٹیڈیم، تے میں اوتھے گیا تے اوہ MNA صاحب تے MPA صاحب اردو چ تقریراں کرن پئے، اردو چ کمنٹری ہووے پئی۔ میں اوہناں نوں آکھیا، منڈے نوں بلا کے، اوہ تے جرنلسٹ، میں کہیا، بابے نوں نہ تاں کرکٹ کھیڈنی آندی سی، نہ بابا اردو بولدا سی۔ ایہہ تسی کس حساب چ بلھے شاہ سپورٹس فیسٹیول رکھی کھلوتے جے؟ دیکھو نا، جی ہاں، میں تہانوں اک گل، میں گل نہ بھل جاواں۔ کافی چر پہلے میں لکھیا وی سی کہ دیکھو، محمد صلی اللہ علیہ وسلم جیہڑے سن نا، اسی پڑھدے رہے ہاں کہ نکے سن تے اوہناں نوں اوہناں دے حوالے کر دتا جیہڑے بکریاں چاردے سن، دائی مائی حلیمہ دے۔ اور اوہ کیونکہ فار فلنگ ایریاز دے وچ پھردے سن، تہانوں پتہ جتھے وی اج کل وی اوہ جاندے نیں تاں اوہناں دی زبان خالص ہوندی ہے، اوہدے وچ نا سیٹلڈ ایریاز دی جیہڑی املگمیشن نہیں ہوندی۔ تے محمد صلی اللہ علیہ وسلم نے جدوں اپنے لوکاں توں شروع کیتا نا کم، تاں چیریٹی سٹارٹس ایٹ ہوم، تے اوہناں نے گھروں جدوں شروع کیتا تاں جس قبیلے نوں ایڈریس کردے سن، جیہنوں انوائٹ کردے سن، اوہناں دی زبان دے وچ گل کردے سن، اوہناں دے لہجے چ گل کردے سن۔ تے کوشش کر کے، کیونکہ اک نیچرل چیز ہے کہ جدوں تسی اوہناں دے لہجے چ، اوہناں دی زبان چ لوکاں نوں گل کردے ہو نا، لوک زیادہ اٹینشن دیندے نیں۔ ساڈے علماء نوں وی ایہہ چاہیدا ہے۔ حالانکہ چاہندے تاں نبی صلی اللہ علیہ وسلم، یعنی سارے جہاناں دے آقا، اوہناں واسطے کی اوکھا سی کہ اوہ فارس اور روم دی اس ویلے دی جیہڑی سپر پاور سی، اوہناں دی زبان نہ سکھ لیندے، یا اس ویلے جیہڑیاں زباناں اور کلچر نوں جیہڑا لوک اس قسم دے ساڈے اج کل دے جیہڑے لوک انفیریئرٹی کمپلیکس دا شکار سمجھدے نیں کہ ایہہ بڑے زبان بولن نال بندہ بڑا پڑھیا لکھیا اور دانشور بن جاندا ہے، تے اوہ نہیں کر سکدے سی؟ نہیں، کیونکہ اوہناں نے فطری طریقے نال لوکاں نوں ایڈریس کرنا سی، انوائٹ کرنا سی، مدر نیچر ول، فطرت ول، تے اس طریقے نال اوہناں نے ایڈریس کیتا۔ ساڈے علماء کرام نوں، پنجاب دے علماء کرام نوں، باقی علماء کرام تاں بائی اینڈ لارج کر رہے نیں، سندھیاں دے، بلوچاں دے، پٹھاناں دے، پنجاب دے علماء کرام نوں مصیبت پئی ہوئی ہے۔ اوہ جیہڑی تسی بالکل صحیح گل، ٹرانسلیٹ کردے نیں، وچ کر وی رہے نیں ان انٹینشنلی، تے کی کردے نیں، اکدم آیت آندی تے اردو دے وچ اوہنوں ٹرانسلیٹ کر تے مطلب صوفیاں دا وارث جے، پنجاب دے صوفیاں دا وارث جے اردو ورتے آپدی دانش وکھان واسطے یا اپنے آپ نوں صاحب علم ثابت کرن واسطے، تے فیر اس توں ودھ شرمندگی والی کی گل ہو سکدی؟ بہت خاموشی والی گل ہے، بالکل صحیح گل ہے، بالکل صحیح گل ہے۔ اوہ میں تہانوں گل دوواں ویراں نوں شیئر کرنی چاہ رہیا ساں۔ اک تازہ واقعہ جیہڑا ہویا ہے مری چ۔ جی، جی۔ اوہ مری، کیونکہ میں بہت رہیا پنڈی اسلام آباد 22 سال تقریباً، اور وچوں مری وی 2-3 سال رہیا۔ تے اوہ مری دے وچ، مری دا جیہڑا دکاندار ہے یا مری دا جیہڑا شہری ہے، اوتھوں دا رہائشی ہے، اوہ اینے دلیر وی نیں، جرأت والے وی نیں کہ اک واری تاں اوہناں فوج وی نسائی اے اوتھوں، ایڈے طاقتور منے جاندے سی۔ نئیں نئیں، اوہ بڑے، جی جی جی۔ ہاں، ہر سال اوہ اوتھے کوئی نہ کوئی سیاہ کٹ کڈھدے سن۔ کجھ جائز کٹے جاندے سن، کجھ ناجائز وی کٹے جاندے سی، کیونکہ اوہناں چ وی سارے کوئی ایڈے کوئی، مطلب سچل نئیں ہیگے۔ تے کئی وچوں دکاندار ایویں خار کڈھن لئی وی بندے کٹا دیندے سی۔ تے کئی ایس پاروں کٹے جاندے سی بئی اوہ کڑیاں نوں چھیڑدے سی۔ چلو، چھیڑن والے تاں کٹے گئے، تے جیہڑے دوجے کوئی فیملی نال آیا بندہ کٹیا گیا، یا پیو یا بھرا، تے اوہ تاں ماڑی گل سی۔ اچھا، لیکن ایہہ وے کہ مختصر ایہہ وے کہ اوتھے پٹھاناں نال وی ایہناں دیاں کئی لڑائیاں ہوئیاں ماضی چ، تے ہمیشہ اوہ کٹدے ای سن پٹھاناں نوں۔ ایس واری پہلی واری واقعہ ہویا کہ اوتھے اک لڑائی ہوئی پٹھاناں دی تے دکانداراں دی پٹھان منڈیاں نال۔ اوہناں نوں تھانے لجا کے اوہناں صلح کرا دتی، دوویں دھراں گھر آ گئیاں۔ اوس توں بعد کوئی 40 کو پٹھان، جیہڑے میں سنیا واقعہ، کہ 40 کو پٹھان اکٹھے ہو کے گئے نیں اور سارے دے سارے جدید اسلحے نال گئے نیں اور اوہناں جا کے اوتھے دکاندار کٹے نیں اور اک بندے دی فوٹو وی سی، اوہ کافی زیادہ زخمی سی اوہدے چ۔ سو ہن ایہہ جیہڑی پیٹرنیج ہوندی اے سٹیٹ ولوں ہتھیار، مطلب پنجاب چ تاں اسلحے دا کارخانہ کوئی وی نئیں لا سکدا، لیکن اوہ فاٹا جیہڑا صوبہ بنائی کھلوتے نیں، اوتھے سب لیگل اے، اوتھے جیہڑا مرضی اسلحہ بنائی جائے، ہیں جی۔ گل کرنا مناہی اے اوہدے وچ۔ پنجابی، تسیں اسیں بیوقوف گل کر رہے آں۔ ایتھے جیہڑے بیٹھے نیں پنجاب دے دانشور، اوہ نئیں گل کردے، ڈردے نیں، خوفزدہ ہوندے نیں، ساڈے نال پٹھان ناراض نہ ہو جان، ریاست ناراض نہ ہو جائے۔ ہاں جی۔ آنیسٹی ایہہ وے کہ گل کرنی چاہیدی اے، جیہڑی غلط اے، غلط نوں غلط کہو، جیہڑی صحیح اے، صحیح نوں صحیح کہو۔ بالکل، اوہ اوتھے، مطلب اسیں لئیے ایتھے 40 لکھ دی گڈی، اوہ 5-6 لکھ دی گڈی لیا کے اوسے ماڈل دی ورت لین بلوچستان والے۔ تے ایویں ایہہ جیہڑے نیں کے پی کے والے، ایہہ بھاویں جو اوتھے چرس رکھ کے ویچی جان، پاؤڈر رکھ کے ویچی جان، ہیں جی، سرعام ای۔ تے ایہناں نوں کوئی پچھ پرتیت نئیں۔ کپڑا جنا مرضی ایہہ لیا کے فیصل آباد دی منڈی چ سٹ دین سمگلنگ دا، تے فیصل آباد دا جیہڑا ڈھگا پنجابی سرمایہ دار اوہ ماریا جائے، یا لاہور دا، لاہور چ اوریکا سینٹر ارباں روپے دا پلازہ، ایس طرح لاہور توں لے کے گوجرانوالے تک 40% کاروبار پٹھاناں کول چلا گیا اے۔ آہستہ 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 پنجابی جیہڑا اے اوہ سرمایہ دار مک رہیا اے، یا تاں اوہ باہر بنگلہ دیش چلا گیا اے، یا ہور اوہ جیہڑے ملکاں دے باہرلیاں چ شفٹ ہو گیا اے۔ ایتھے اوہ پٹھان سرمایہ دار آ رہیا اے۔ ظاہر اے اوہ جدوں اوہ پوری طرح پیر جم جان گے، جم کی جان گے، جم چکے نیں۔ ہن لیبر وی اوہناں دی اے۔ تہانوں ایتھے راج مزدور وی جیہڑا اے اوہ ادھا پٹھان نظر آؤندا اے، ادھا پنجابی۔ پنجابیاں کولوں لیبر وی جا رہی اے تے کاروبار وی جا رہیا اے۔ تے ہن ایہہ کنی دیر ستے رہن گے، رب جاندا اے۔ جوں جا رہی اے، جوں۔ عزت نفس، ہر شے، ہر شے کھس لئی، ہر شے کھس، مطلب۔ ویر، میرا خیال اے رابطہ منقطع ہو گیا ویر سمیع نال۔ گل واہوا لمی ہو گئی، کنی ہو گئی، 1 گھنٹہ 13 منٹ۔ فیر انشاءاللہ کسے ویلے ایہی موضوع فیر وی گل کراں گے۔ اور ظاہر اے وکھو وکھ موضوعات تے وی گل کراں گے۔ اج گل کرن دا بڑا سواد آیا۔ اوہدی وجہ ایہہ وے، سمیع آ گیا۔ اوہدی وجہ ایہہ وے کہ ویر سلیم سپرا وی تے ویر سمیع وی، ایہہ دوویں سوہنی پنجابی بولدے نیں تے مینوں بڑی سکھیائی لگدی اے کہ جدوں کوئی انج دا خالص پنجابی میرے نال بیٹھا ہووے، جیہڑا شہری پنجابی نہ ہووے، رلی ملی اردو والا۔ یار، پنجابی تاں جیہڑے بولدے نیں، میں آہندا ہوندا، میں ایتھے جیہڑے سینٹرل پنجاب والے اردابی لکھ رہے نیں پنجابی دے ناں تے، میں ایہناں نوں کہندا پنجابی سکھنی اے تے ساؤتھ دے وچ جیہڑے بیٹھے نیں اوہناں کول سکھو، اوہ پنجابی بول رہے۔ اوہدی پیورٹی اے، جیہڑے ساڈے بابے بولدے سی نا، جنے وی اوہ ورڈنگ اے، اوہدا ایکسپریشن بیشک ڈفرنٹ ہوئے گا، لیکن اوہدی ورڈنگ، اوہدی جیہڑی ووکیبلری اے اور اوہدی ٹرمینالوجی تقریباً ساری دی ساری بابے ساڈے ورتدے نیں۔ شہراں چ گواچی نا۔ ساڈا بستی چ مسئلہ ایہہ وے کہ پنڈاں چ ہالے وی بابیاں کول، کدی تسیں آئے تے میں لے کے چلاں گا پنڈ تہانوں، تہانوں مزہ آئے گا۔ اوہ بڑی سوہنی تے صاف ستھری پنجابی بولدے نیں۔ جی ہاں جی۔ خالص اور پیور۔ تے لیکن اوہ جدوں منڈیر آندی ایتھے، شہراں چ، کالجاں یونیورسٹیاں چ داخلے لیندی تے اوہ جیہڑا احساسِ کمتری اک ٹریا آ رہیا اے کہ خورے میں پنجابی بولی تے مینوں کی آکھن گے، سمجھن گے پینڈو اے، پڑھیا لکھیا اے، اوہ ٹیبوز بنا دتے نیں۔ جیہڑی گل تے مان ہونا چاہیدا، فخر ہونا چاہیدا، اوہنوں شرمندگی بنا دتا۔ تے اس کرکے اوہ فیر شہراں چ آ کے اوہناں دی پنجابی اونج دی نہیں رہندی۔ ہن تاں ایہہ وے کہ کئی پنڈ ایسے نیں جنہاں چ جاؤ تے بیبیاں وی اگوں اوہ گلابی اردو بولدیاں سنیندیاں نیں۔ تے اوہ کئی بندے کہندے جی پنجابی نہیں بول سکدی، پنجابی نہیں مک جانی، ماواں وی آ رہیاں۔ جی ہاں، جی ہاں، اوہ ریاستی جبر دا کرکے۔ باقی اوہ صحیح گل اے کہ جیہڑی پنجابی ساڈے، واقعی تہاڈی بالکل گل صحیح اے۔ میں ایدھر گیا سی ایتھے، اپنا مری آلی سائیڈ تے ایدھر جاؤ یا جیہڑے مطلب ساڈے ریموٹ ایریاز نیں نا، اوتھے ہلے وی پنجابی دا جیہڑا پیورٹی اوہ ہلے تائیں ہے۔ یعنی جیہڑے پنڈ تھاں نیں یا جتھے ایکسیس سوکھی نہیں، اوتھے ہلے تک بولی جیہڑی اے جیوندی اے، خاص طور تے اپنی اصل شکل دے وچ۔ اور اٹک آلے پاسے اور ایدھر اسیں مطلب ایون صوبہ سرحد دے وچ جیہڑا پنجاب دا علاقہ اے، اوہدے وچ وی، اوہناں علاقیاں چ تسیں جاؤ، یا جیہڑا ایون تسیں ایدھر کھڑی شریف ول، میاں صاحب دے اوتھے جاؤ تے اودھر جیہڑے لوک بیٹھے نیں گراواں دے وچ ایدھر اودھر، اوہ خالص جیہڑا ساڈا جیہڑا پنجابی رنگ اے اوہ بولدے نیں، ورتدے نیں۔ تے اللہ کرے ساڈے ایتھے اصل دے وچ ایہہ ایتھے رنگ جیہڑا شہراں دے وچ سیٹلڈ ایریا اودوں ہی لگ سکدا اے، ایہدی شکل اوہی آ سکدی اے کہ ریاست جیہڑی اے اوہ اس چیز نوں سمجھے کہ ریاست، سٹیٹ جیہڑی اے مضبوط ہوندی اے جدوں تسیں قوماں نوں، لوکاں نوں اوہناں دے فنڈامینٹل رائٹس دیوو۔ ایہدے وچ جیہڑی اے مطلب یونٹی اے، ایہدے وچ ڈس انٹیگریشن نہیں، ایہہ بلکہ سانجھ جیہڑی بناندی اے، لوکاں دے وچ ہارمنی آندی اے، لوک اک دوسرے نوں سمجھدے آ۔ مطلب اسیں گل کر رہے آں نا کہ ایہدے وچ ایتھے ساڈے بزنسز دوسرے، اسیں بزنسز، اسیں وی کہنے آں کہ بار بار گل کر رہے آں کہ جیہڑے بزنسز بلوچستان دے وچ، سندھ دے وچ اور پختونخوا دے وچ، اوہناں دا حق اے، اوتھے دوسرا کردا اے تاں بالکل غلط کردا اے۔ تے اسے طریقے نال ایتھے پنجاب دے وچ وی پنجابیاں دا حق اے۔ اللہ کرے پنجابی سمجھن یار اس گل نوں، تے ساڈی گل لوکاں تے پجے۔ لوک، ساڈا عام جیہڑا لوک جیہدے نال گل کر رہے آں، اوہنوں دسیے، مطلب اوہنوں سمجھ آوے۔ سانوں کوئی بیان کرن دا کوئی ول آ جاوے کہ گل سمجھان دا۔ تے کدھر گیا سپرا؟ اوہدا میرا خیال کنکشن کٹیا گیا۔ میسج آیا کہ اوہ کہہ رہے نیں کہ نیٹ بار بار کنیکٹ ہو رہیا تے ہاں، اوہدے مسئلہ ہونا اوتھے، اوہ صحیح گل اے۔ بس کریے فیر، میرا خیال کافی نہیں ہو گیا فیر، انشاءاللہ۔ ہاں، بڑی ودھیا ہو گئی گل بات۔ جی ہاں، جی ہاں۔ ٹھیک اے، بہت شکریہ، رب راکھا، بہت شکریہ، اللہ حافظ جی، اللہ حافظ، رب راکھا۔ بند کر لینا، مینوں نہیں پتا۔